دعا خیر. بسم اللہ الرحمن الرحیم. اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد و بارک وسلم وسلم. لا الہ الا اللہ نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. قال اللہ تبارک و تعالی فی الکلام المجید والفرقان الحمید. قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى. صدق اللہ العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین. ونحن على ذلك لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین. تمامی احباب سرکار مدینہ سرور قلب و سینہ فیض گنجینہ امام الانبیاء احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ سرکار دی ذات اقدس تے محبت و عقیدت دے نال درود پاک پڑھو. اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد و بارک وسلم. محفل دی قبولیت واسطے، اپنے گناہوں دی بخشش واسطے، مرحومین دی درجات دی بلندی واسطے، بیماراں دی صحت یابی واسطے، اپنے اپنے گھراں دے اندر خیر و برکت دے نزول واسطے ایک مرتبہ پھر بھی بآواز بلند زہرا دے بابے دی اونچی تے سچی درود پاک پڑھو. الصلاۃ والسلام علیک. تھوڑی آواز ہو. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. بلند آواز نال الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ. دیکھو اسا سارے سنی بیٹھے ہیں، سرکار دے غلام بیٹھے ہیں، سرکار دے عبدار بیٹھے ہیں. تواڈی محبت وچ کوئی شک نہیں، تواڈی غلامی وچ واللہ کوئی شک نہیں. تساں محبت وچ پورے ہو، عقیدت وچ پورے ہو، مسلک وچ پورے ہو. لیکن ایک گل یاد رکھ لو، سنیاں دا ایمان یقین عقیدہ ہے. جدوں بھی اسی سرکار دی ذات تے درود پڑھیے، بھاویں جتھے بیٹھ کے پڑھیے، ساڈا نبی ساڈا درود سندا بھی ہے، اسا غلاماں دا چہرہ ویکھدا بھی ہے. سبحان اللہ ماشاءاللہ. اگر سارے اس عقیدے لے بیٹھے ہو، پھر سجنا بیٹھے اسے عقیدے لے ہو، پھر انج درود نہ پڑھیا کرو. نعت خواں ہوئے، پیر ہوئے، مولوی ہوئے، خطیب کوئی بھی ہوئے، تانوں انہاں دے کپڑیاں نال، انہاں دے پٹکیاں نال، انہاں دے واسکٹاں نال، اس دے نال غرض نہیں ہونی چاہیے. تانوں غرض ہونی چاہیے زہرا دے بابے دے نال. ماشاءاللہ اتنی رات تساں جاگ دے بیٹھے ہو. اور وہ ایک محفل ایک جگہ تے ہوئی تے ایک جاٹا بڑیا مسجد وچ محفل پہلی دفعہ مشارہ بڑیا نقیب حضرت آکھیا اس آکھیا جیڑا ہاتھ نہ چایا وہ منافق ہو سی. اس بیچارے دو میں ہاتھ چاہتے ہو سکے مر گئے اسے بھی ہاتھ نہ چاہوں تے منافق بن دے. اس تو بعد جناب نعت خواں اس کا جس درود نہ پڑھیا وہ کافر ہو سی. اس نے اونچی آواز نال پڑھیا انہوں آندا ہی تے بھاویں نہ دے اس پڑھنا پے گیا اس کا مر گیا بھی کافر پڑھنا. جھٹ تو بعد مولوی صاحب آئے انہاں کہا جس سبحان اللہ نہ آکھیا او جہنمی ہو سی. او ادھر ادھر ویکھیا انہاں کہا بھی چنگا میں پھسیاں تے چلو بیچارہ آ کے صبح نو جناب بڑا ہاتھ پوری محفل جو سی تھائی رکھے تے صبح نو ہاتھ تھائی کیتی ودا ہوئے تے اونچی آواز بول بول کے تے جناب بڑا چھوٹے دی آواز ہی بیٹھی ہوئے تے گھر والے پوچھیا اس نے کہا بول تے صحیح. اس نے کہا بس ایک ہی رات محفل وچ گیا کافی ہو گئی ہے. مولویاں دا کام مولویاں نوں مبارک ہوئے ساڈا کام نہیں. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت. قمر عباس صاحب اپنی محبت اشارہ مار دیتا ہے. حالات تواڈے وہی ہیں جٹ والے کیویں جی بس بابے یاد بیٹھے ہیں بھئی اساں تے چنگے لنگوڑا محفل رکھ کے آپ پھسے ہیں تے جناب 9 بجے تے شروع ہویا کرتل تسی یاد تپائیے تے جناب 2 بجے تے پہلے مکن دا نا ہی نہیں لیندے پتہ نہیں پورے ملک دی تھائی آئے ودے. انشاءاللہ بس دے رہو ایک تو تو جناب والا پتہ نہیں تو کوئی مری علی برف باری ڈھاندی پئی ہے اے چلا ہے راندی کھاندی بیچارہ ایک کسر کڈی بیٹھا ہے. جڑا تساں باہر ہندوستان دے بارڈر تو پار بیٹھے ہو پاکستان دی آتے جا جاؤ تساں تھوڑا جی
اپنی شکلاں دے وکھاؤ کم از کم پتہ تے ہوے آ جڑے پیچھے بیٹھے ہو تھوڑے تھوڑے نیڑے آؤ تے کم مکاوی تے دعا منگی بسم اللہ جاوی ایسا ہی بسم اللہ تھوڑا جی مہربانی اللہ تانوں مست رکھے چل آباد رکھے ہاں اے تھوڑا جی نیڑے آؤ نا جی کی پروگرام ہے کوئی جھٹ تقریر سننی ہے یا بس کریے چلو میں عمومی طور دے میلاد شریف دی محفل جڑی ہے نا میں علماء کرام صدام بھائی میں تہاڈا بھی تعارف نہیں کراندا میری ایک بندے ہر بندے کوئی کمی ہوندی میرے وچ ایک کمی ہے کہ میں خوشامد صرف زہرا دے بابے دی اے جڑے بیٹھے ہو بیٹھے ہو سارے میرے لجپال نبی نو سارے دا نام دا بھی پتہ ہے سرکار نو سارے دا عمل دا بھی پتہ ہے سرکار نو سارے دا کردار دا بھی پتہ ہے اللہ تعالیٰ تو کو وسدہ رکھے آباد و شاد رکھے میں جناب بڑا شروع پہ کرنا جیدہ امتی ہیں تیرا حق بن دے او دی شان مطابق یاد منا بڑی مہربانی اللہ سلامت رکھے جیدہ امتی ہیں بابا جی میں توڑے واسطے پہ پڑھدا جیدہ امتی ہیں تیرا حق بن دے او دی شان مطابق یاد منا انج یاد منا تیرا ملک ہوئے تو بے شک سال دے بعد منا ساڑے نال منا تیری مرضی ہے یا انج تھی کہ آزاد منا منصور نہ من کہیں ملان دی جے مومن ہے میلاد منا منصور نہ من کہیں ملان دی جے مومن ہے میلاد منا اور میرے میم کریم محمد تو رب سب کچھ گھول گھما چھوڑے میرے میم کریم محمد تو رب سب کچھ گھول گھما چھوڑے جی میں آپ ہے وسطہ ہر جا ایویں یار دا نا چمکا چھوڑے یاسین پوا کے گل چہرہ اتے سر تاہا تاج پوا چھوڑے پرفیض محمد وکھرا ہے جن رب میلاد منا جاگ دے بیٹھے ہو نا اور جے کو رب سہی عرش دے کول سڑائے توجہ ہے جے کو رب سہی عرش دے کول سڑائے او کو مدنی سہی لجبال آدھن جائے ریت تتی تن چال دیتے او کو عاشق پاک بلال آدھن جائے ہیک نند بدلے بطری کڑھا چھوڑی او کو سب کرنی سہی جتوال آدھن جے دا سر نیزے دے چڑھ قرآن ہا پڑے آنو جن زہرہ دا لال اور ہے سنی تاسا زندگی دے سر عام حسین دے نہ کر دے توجہ ہے جاگ دے بیٹھے ہو ہے سنی تاسا زندگی دے سر عام حسین دے نہ کر دے ہر عیش سکون حیاتی دا آرام حسین دے نہ کر دے بڑ خادم در پنج تندہ بڑ خادم در پنج تندہ بڑ خادم در پنج تندہ انجام حسین دے نہ کر دے ہر فجر حسین دے نہ کر دے ہر شام حسین دے مسلمانوں پاک رسول دے غلاموں تسی تے میں خوش نصیبہ خوش بختہ اللہ پاک نے محبوب کریم دے غلامی عطا کی تھی میں نوجوانہ واسطے ایک جملہ پڑھدا رہنا تواڈے واسطے بھی پڑھ ساں جڑے نوجوان بیٹھے ہو خصوصاً پرسنلی تواڈے واسطے اج دے نوجوان اپنی اما نو تانا دیندن اپنے بابے نو تانا دیندن تساں ساڈے واسطے کی کیتا سانو موٹر سائیکل نہیں لے کے دتی تساں سانو گھر نہیں بنوا کے دتا تساں سانو نوکری نہیں لوا کے دتی تساں ساڈے واسطے کیتا تے کی کیتا تساں ساڈے واسطے کچھ نہ کیتا اپنے اماں دے اگے بولدا ہے اپنے اگے دے بول اپنے ابے دے اگے بولدا ہے جیڑا بچہ اپنی اماں دے اپنے ابے دے اگے بولدا ہے او دے واسطے شبیر شاہ جلالی دا ایک جناب اللہ خاص تحفہ ہے لے کے جاویں سجنا خوش نصیب ہے خوش بخت ہے اگر تیرا ماں تیری ماں تے تیرا پیو ہوندا سکھ تے تو سکھ ہونا سی اگر انہاں ہونا اے تیری ماں تیرا پیو ہوندے کراڑ تے تو کراڑ ہونا سی انہاں اے ہوندے یہودی تے تو یہودی ہونا سی انہاں ہونا عیسائی تے تو عیسائی ہونا سی اور ذرا ویکھتے صحیح اللہ تیرے نال ناراض نہیں اللہ تیرے نال راضی ہے اس دی سب تو بڑی دلیل ہے اللہ تینوں یہودیاں دے گھر پیدا نہیں کیتا عیسائیاں دے گھر پیدا نہیں کیتا مجوسیاں دے گھر پیدا نہیں کیتا ہندوؤں دے گھر پیدا نہیں کیتا اللہ اما او دتی ہے جیڑی زہرا دی کنیز ہے بابا او دتا جیڑا نبی دا نوکر ہے تینوں ہور کی چاہیدا مینوں نہیں میں گھنٹہ تقریر نہیں سنانی چتری دیر سننی ہے چاستی سن لطف نال سن محبت دے نال سن عقیدت دے نال سن اے میرے دوے ہاتھ لینا اے نقیب حضرات خطیب حضرات واسطے نعت خانہ واسطے ایک جو نکتہ علیدان محمد
اللہ قرآن فرماتا ہے الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم، اللہ فرماتا ہے قیامت والے دن میں تیرے منہ تے لانا تالا، تیرے ہتھاں نو آکھنا بولو، قیامت والے دن تیرا منہ بند میرا منہ بند، نقیب خطیب پیر مفتی عالم اے امام سارے دے منہ بند، قیامت والے دن تیرے منہ جواب نہیں دینا، تیرے ہتھاں جواب دینا ہے، وتکلمنا ایدیہم وتکلمنا ایدیہم، قیامت والے دن تیرے بھی ہاتھ بولن گے میرے بھی ہاتھ بولن گے، زید بکر عمر پوری دنیا دے اربا خربا اولاد آدم دے سارے ہاتھ بولن گے، سجنا تیرے ہاتھ تیرے خلاف میرے ہاتھ میرے خلاف، ان علماء دے ہاتھ انہاں دے خلاف، ضروری نہیں ہاتھ تیرے خلاف گواہی دین، اس واسطے محفل تینوں آنے اللہ دا نام ہاتھ نو اٹھا، نبی دا نام ہاتھ نو اٹھا، علی دا نام ہاتھ نو اٹھا، تاکہ قیامت والے دن جدو رب ہاتھ نو آکے بولو ہاتھ بول گیا کہ مولا سارے گلاں بعد تیرا بھی عاشق ہے نبی دا بھی عاشق ہے علی، توجہ ہے نا، تیرے نام دے لفظ لباتے ہیں ہر ایک دے نعرے نہیں پکتے، بس تھک گئے ہو بس چکر دے ہیں، تیرے نام دے لفظ لباتے ہیں ہر ایک دے نعرے نہیں پکدے، تیرا نام پکائے بس سیفی پہ بے صفے سارے نہیں پکدے، ایک عکس اکھی میں تیرا ہے بے محل منارے نہیں پکدے، تیرے رخ دے راول حافظ ہیں بے قیدے پارے نہیں پکدے۔ مسلمانوں پاک رسول دے غلاموں تسی تے میں خوش نصیب ہاں خوش بخت ہاں، اللہ تبارک و تعالی دی عزت دی قسم ہے اے لجپال نبی دے میلاد اے ہر بندہ نہیں منا سکدا، سرکار دا نا اے ہر بندہ نہیں چم سکدا، کئی بندے اساں ویکھے جنہاں جناب دو کتاباں پڑھیاں یا کسے دو مولویاں دی تقریراں سنیاں، سرکار دا نا چمنا چھڈ گئے، انہاں کہ مینوں مولوی صاحب سمجھایا ہے، انہاں کہ سرکار دا نا چمنا فرض نہیں، سرکار دا نا چمنا واجب نہیں، مستحب عمل کریے تے ٹھیک ہے نہ کریے تے ٹھیک ہے، میں کہ گل سن جس مولوی دے کہن دے نبی دا نا چمنا چھڑ دیتا ہی اس مولوی نو کمی مولوی صاحب جدوں میں مر جاواں پھر مینوں چھڑان واسطے قبر وچ بھی تو آویں، آخر میں مندا جو تیری پیاں پھر قبر وچ میرا مددگار تو بنی میرا مشکل کشا تو بنی مینوں قبر وچ تو چھڑواویں، آ مولوی دے کہن دے نبی دا میلاد چھوڑن والےا لجپال نبی دا نا چمن چھوڑن والےا سرکار دا انگوٹھے سرکار دے نام دے انگوٹھے چم کے اکھیاں تے نہ لاون والےا مولوی نو کہہ جائیں تیری قبر وچ کوئی نہیں آ سکدا، نہ پتر ہونا ہے نہ بیٹے ہونا ہے نہ جناب باپ ہونا ہے نہ بھائی ہونا ہے نہ پیر ہونا ہے نہ فقیر ہونا ہے، مفتی کسے نہیں ہونا، اگر موسیٰ کلیم اللہ دا امتی میرے نبی دا نا چم کے جنت جا سکتا ہے، تو تے مصطفیٰ دا غلام ہے چم کے تو ویکھ تو کیوں نہیں جا؟ نہیں عاشق دے منافق دی پہچان ہے نام مصطفیٰ، عاشق دے نہیں میں میری گل سنو میں گل نہ کردا شیراں دی تے سناندا شیراں نو بس جنہاں دی لتاں کمدن میری انہاں نال کوئی گل نہیں ہوندی، ہاں عاشق دے منافق دی پہچان نام مصطفیٰ ہے، اوے جیڑا مصطفیٰ دا نام سن کے اپنی داڑھی وچ ہاتھ پاوی تے سمجھ لئی چور کی داڑھی میں تنکا، اس بے ایمان دی داڑھی وچ چور ہے، اے جناب دی داڑھی وچ تنکا ہے، اے بے ایمان ہے، اور جیڑا سرکار دے نام چم کے اکھیاں تے لاوے سر جھکاوے سمجھی بلال دی طرح عاشق مصطفیٰ ہے۔ توجہ ہے اسا انہاں صحابہ دے منن والے لوگ سرکار دا نام تے دور دی گل جنہاں سرکار دے جوڑیاں دے بوسے دتے، جنہاں سرکار دی نالا لعاب تھلے نے ڈھاون دتی، تو پودا فتوا پوچھدا ہے چودھری صاحب دسو جی انگوٹھے چومنا جائز ہے کہ نہیں، او چھڈ پراں تو ایتھے گل کر کہ جتھے سرکار لعاب پہ سٹ دین صحابہ چک چک کے منہ پہ مل دین، انہاں نو کیسے جبرائیل دسیا سی اللہ نے آکھیا سی کہ انج کرو، نہیں عشق اپنے فتوے وچ آپ کسے کول اجازت لین دا جناب اللہ اے ضروری نہیں ہوندا، عشق جڑا ہے اے آپ ہی مفتی ہے آپ ہی قاضی ہے، اے سارا کچھ آپ کراندا ہے، اوے اے گلاں او کردا ہے جڑا اندروں بھی نبی دا عاشق ہوے باہروں بھی نبی دا۔ توجہ ہے نا صحابہ تے انج نہیں کیتا، سرکار لعاب سٹن صحابہ چوک کے منہ تے اور سرکار نے جناب اپنا پیشاب مبارک دیتا فرمایا جائے سٹ گیا، انہاں سٹیا نہیں، اب بولو یارا اب بولو اے
سرکار دا پیشاب چھٹیا سرکار نے خون دیتا فرمایا اے لے اے میں پچھما او جے پچھنے لوائے نے تے جا خون چھٹ گیا انہاں کہا کملی والے مہربانی چکر بلہ اے بھی چھٹن والی شے اب بولو تے صحیح نا اب بندے نو چوٹ لگ جائے اپنا خون آپ کوئی نہیں پیندا منہ اے اندروں ٹک لگ جائے نا میں بندے نو ویکھیا بندے بار بار تھکا چھٹی جاندا میں کہ مرے تیرا اپنا خون ہے انہاں کہا باویں اپنا ہے پر اس قابل نہیں کہ پیواں ہائے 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 کوئی نہیں بیٹھا ایتھے یار میری گل اوے اپنے منہ ٹک لگے تساں کدی کسے نو ویکھیا اپنے منہ وچ زبان روٹی کھاندے ٹکی پوے تے بندہ جناب والا خون پیتی جاوے آندا نہیں تھکا سٹی جاندا ہے او میں کہ پی جاندا نہیں اس قابل نہیں کہ پیواں میں کہ پھر مقابلہ نبی نال کیوں کردا ہے جدوں تو اپنا نہیں پی سکدا اوتھے تے پیشاب پیتی جاندے نے نبی دا خون پیتی میرے مصطفیٰ ورگا کیویں کوئی ہو سکدا ہے جدوں رب نے بنایا ہی نہیں توجہ ہے تو مسلمانوں اور خدا دی عزت دی قسم ہے میں سرکار دے صحابہ دی ذات کو سلام کردا جنہاں نے کملی والے کریم آقا نال عشق دی انتہا کر دتی جنہاں محبت دی توجہ ہے تو اور اللہ کی وہ ذرا غور کرو حضرت ابو ایوب ایک رات جاگنا پے گیا ساڈے واسطے اوکھا کم پے گیا کئی بندے اٹھ کے ٹور گئے انہاں کہا پتہ نہیں یار کس ویلے ختم ہو سی چل جا کے سو جا نیند آئی ہے صبح نو کام شام بھی کرنا میں کہ صبح رب نہ اٹھن دے پھر کے کون کر سی کام تیرا او بولو ہو یارا او میں کہ رب تے کو نہ اٹھن دے کون تیرا کام کرے سی میں کو دسا تے صحیح ہیں اتھائی جناب والا رب تیری روح قبض کر کے تیری رسیاں اللہ دے ہاتھ وچ تیرے ہاتھ وچ کچھ نہیں سجنا میں ایک روایت پڑھدا پیاں سرکار خیبر دی جنگ جن فتح تھی نا تے سرکار شادی کی اما ام صفیہ دے نال اما ام صفیہ نال شادی تھی نکاح تھی گیا اے مرحب دی بہن ہے قبلہ تے جناب جس ویلے آقا کریم دی حرم وچ آئی مومنہ دی ماں بنی کریم آقا علیہ الصلوۃ والسلام نکاح تھیا سرکار اما ام صفیہ کول تشریف لے گئے حضرت ابو ایوب انصاری تلوار چا کے ساری رات باہر کھڑے رہ گئے جلے سویر تھی آقا علیہ السلام باہر ہوا ہے صحیح فرمایا ابو ایوب کیوں کھڑا ہے آکے سرکار ای واسطے کھڑا میں کہ نوی مسلمان ہے متن میرے محبوب کو تکلیف نہ دے متن جناب اپنے بھرا دا بدلہ نہ کھنے اس واسطے سرکار جاگدا رہ گیا ایک رات نبی دے عشق جاگا ہے بغیر آنکھیں نبی دی محبت جاگا ہے کریم آقا پتہ کیا دعا دیتی آقا علیہ السلام فرمایا مولا ایوب میرے واسطے جاگیا ہے اس میری حفاظت کی دی تو میرے ایوب دی حفاظت فرما اور اگلا جملہ کوئی مسلک جڑے عقیدے نال بیٹھا ہے اپنے دل دے ہاتھ رکھ کے اگلا جملہ سن کے جاؤں حضرت ابو ایوب انصاری دا وصال تھے قسطنطنیہ استنبول ترکی انہاں دا مدار ہے ترکی اندر ہن میرے خیال ہے بس چا کروں گا تو تھک گئے مینوں قاری صاحب آ کے نورا سناونا انہاں میں کہ نورا کیا سنتے ہیں بیچارے تھکے بیٹھے یار تکبیر سنو ایوب انصاری ایک رات جا گیا کیا چلو تو آنکھو بھی شاہ جی ہو تو 14 صدیاں پہلے دی گال ہے دور حاضر دی گال سنو علامہ ضیاء اللہ قادری صاحب سیالکوٹ لکھ دین فرماندے ہیں کہ مینوں وہاڑی بھی جو خاتمہ موصول ہویا انہاں کہا کہ جناب حضرت صاحب تساں سرکار دی بڑی تعریف کر دیو سرکار دا سونا میلاد پڑھ دیو سانو کوئی ٹائم دیو تے جناب اساں بھی سرکار دا میلاد کرنا ہے انہاں کہا جی میں کہ فلان ڈیٹ رکھ لو میں آ جاسا جی میں قبلہ قمر عباس صاحب نے ڈیٹ رکھی میں کہا جی میں آ جاسا ڈیٹ رکھی گئی جناب بڑا حضرت صاحب پہنچ گئے سمجھ دے پہ ہو یہ کوئی نہیں یہ تقریر ادھاری ہے اے تقریر میں آج نہیں کردا پیا تقریر سننی ہے تے کوئی کھلا ٹائم رکھیا کرو جس ویلے گرمی ہے حالت اپنی ہونے نال خراب ہوئی کھڑی میرے تواڈے تے آیا بیٹھا ترس آیا کھلوتا ہے کہ یار اے وی تساں وی تے ناراض بیٹھے ہو یا راضی بیٹھے ہو
مولانا صاحب فرماندے میں تیزی نال پڑھ رہا کیونکہ میں جڑی آیت پڑھی اودے حوالے نال بھی دو گلاں کرنیاں نے کیونکہ اے انہاں دی فرمائش ہے انہاں حضرت صاحب اٹھ کے جڑا نعرہ مارا ہے میرے خیال انہاں دی بھی خواہش ہے پھر تساں اے سنانا ہے میں کہ چلو گل حضرت ابو ایوب انصاری دی آئی ہے او بھی ایک رات جاگیا ایک رات جاگن دی ہور گل سن لے تے پھر میں جناب اللہ آخر ایک دو گلاں اہل بیت اطہار دی کر کے اجازت منگاں گا فرماندے میں جناب اللہ وقت مقررہ دے بہاڑی اسٹیشن تے اتریا اوتھے اگے ٹانگا کلوز ٹانگے تے بیٹھ کے جناب اللہ جویں اے تہاڈا دریا چناب ہے او دریا ستلج دریا ستلج دے نزدیک پنڈ آئی اوتھے میں پہنچ گیا جس ویلے پہنچا انہاں مینوں لنگر شنگر کھوایا لنگر شنگر کھوا کے انہاں جناب بڑے جیب ہاتھ مارے انہاں کہا سرکار تہاڈا نظرانہ ہے اے تہاڈے پیسے تشریف لے جاؤ تے تہاڈی بڑی مہربانی تسی آئو تے تساں اپنا وعدہ وفا کیتا تے مولانا صاحب کہا مر جاؤ تساں اے مینوں تساں روٹی کھاون واسطے بلایا یہ پیسے واسطے تے تقریر کون کرائی سی انہاں کہ سرکار تقریر اساں کوئی نہیں کرانی انہاں کہ کیوں وجہ میلاد انہاں کہ میلاد منیا تے ہے سی پر اے پنڈ دا جڑا نمبردار ہے نا ایک کمینہ ہے کنجر جڑا نا ایک قادیانی ہے تے اس آکھیا اگر تساں میلاد منایا اپنے گھر وچ نبی دا ذکر کرایا میں تواڈے گھر گرا دینے پولیس منگا لینی سارے نوں جیل بند کرا دینا تے جناب والا تانوں چھتر پولے مروا دینے تے انہاں کہ سرکار اساں لوہار درخان کمہار اساں سرکار لڑن جوگے کوئی نہیں وڈے لوگ جڑے انہاں دا دین مذہب تے ہوندا کوئی نہیں ہوندا اچھا اے تسی میں تواڈے علاقے وچ کون خانی ہوندی وڈے لوگ آندے مولوی تقریر کر دیں تساں اپنی اکھ نال اج تک کسی وڈی گڈی والے نوں مولوی نوں 10 روپے دیندا ویکھیا ہوگا اے ویکھیا مولوی صاحب سارے جٹ غریب ان منہ کیتی بیٹھے ہوسن جڑا آیا بیٹھا تے مروان فرعون او انج مولوی صاحب او منہ انج کیتی بیٹھا ہوسن اے مرے موذیا کیویں آئے جڑے کلاں دے فاتحہ پڑھن واسطے میں بڑ مرے سارے منہ انج کیتی بیٹھے تو آکھے میری مولوی نال نہیں پانا دی میں کہ تیرا مذہب ہو رہے موذیا پھر کہہ کے جاویں نے جدوں میں مرا میرا جنازہ مولویاں کول نہ پڑھانا نکاح پڑھان مولوی جنازہ پڑھان مولوی تیرے کان وچ اذان ہے گل سنو اے ہن مرغی عام ہو گئی کیوں عام ہو گئی کیوں اذان کوئی نہیں ہوندی کان توجہ کوئی نہیں کی تھی میرا جملہ ضائع کر دیتا تساں اے عام مرغی ہو گئی ہر بندے نو ہر بچے نو مرغی عام ہو گئی اور انہاں بڑے لوکاں دے بچیاں نو زیادہ ہوندی ہے اس واسطے کہ کیوں انہاں دے کان وچ اذان نہیں اور جنہاں دے کان وچ مصطفیٰ دی سنت عمل نہ ہوے انہاں دے گھر وچ اے بیماریاں نہ آن تے ہور کی کیونکہ جناب حسن آمن تے لجپال نبی آپ تکبیر بھی پڑھن تے جناب اذان بھی پڑھن حسین آمن تے لجپال نبی تکبیر بھی آپ پڑھن اذان بھی آپ پڑھن اور تیرے گھر جدوں بچہ ہوے تو بھی نبی دی سنت عمل کر کے اذان بھی پڑھ اور دے کان میں تکبیر بھی پڑھ حسن حسین دا نوکر بن سیا نبی دا غلام بن سیا وفادار بن سیا پیو دا تابع موذیا بیٹھے کلاں دے فاتحہ پڑھن واسطے اے ایسا کمینہ ہاتھ چاہے تے بھاویں نہ چاہے بخشش نہیں ہو سکدی بولو تے صحیح نہ جیڑا نبی دے نام دے 10 روپے تے دینے تے دور دی گل نبی دے نام دے 50 روپیہ تے دور دی گل جیڑا نبی دے نام دے سبحان اللہ ہی نہیں کہہ سکدا اوے ایسا موذی تیرے پاسے کلاں دے آوے تے بھاویں نہ آوے ایسے کول ہاتھ نہ چبائے کر اپنے وڈیاں دی قبراں تے عذاب نہ دیوایا کر فقیراں کول مصطفیٰ دے نوکراں کول دعا منگائی کر او انہاں دا تعلق مدینے والے دے نال ہے جویں جناب اللہ تیرے نوکر نو کوئی ہاتھ مارے تے جناب تینوں پیڑ لگدی ہے تیرا نوکر تینوں آکھے کہ جناب اے میرا کام تے کر دیوے میں تہاڈا نوکر ہاں تنخواہ تھوڑی جی لینا تہاڈے جناب اللہ ڈیرے تے جھاڑو چھاڑو دینا تے تو پہلی فرصت وچ اپنے نوکر دا کام کرن واسطے تیار رہنا ہاں مولوی مولویاں دے کانڈ پیچھے کسے دا ہاتھ ہوے تے بھاویں نہ ہوے مولوی نوکر مدینے والے دے نے غلام مدینے والے دے نے وفادار مدینے والے دے نے او ساڈی کانڈ پیچھے کوئی ہوے یا نہ ہوے سارا تے بابا ضرور موجود ہے حسین دا نہیں توجہ بولو تو صحیح نہ سبحان اللہ اچھی بولو سبحان اللہ مسلمانوں پاک رسول تے غلاموں کوئی لوڑ نہیں توجہ ہے اور اسامی مولوی دیکھو 2000 تنخواہ نال 4000 تنخواہ نال تے گزارے کردے پے کیوں کہ جناب ساڈی کنڈ پیچھے ہاتھ جو زہرا دے بابے دا ہے مول صاحب انہاں کہا ملا انہاں کہتے نکلا
ہن مولوی صاحب بیٹھے سن فرماندے میں بیٹھا جس ویلے انہاں کسا نہیں کرانا ساڈی جان نو خطرہ تے آپ انج اٹھ کھلوتے انج توجہ ہے انج اٹھ کھلوتے آپ فرماندے اٹھیا منہ مدینے وال کیتا منہ بولو بولو ایک جملہ اور بھی سنی جاؤ جس ویلے دعا منگدے ہو نا اے اللہ سانو دولت دے شہرت دے عزت دے رزق دے اوتھے اے وی آکھیا کرو مولا قبر نے وی تے مدینے نے وی کوئی نہ جملہ پی گئے میرے خیال ہے ہاضمہ تورا ٹھیک ہے بالکل نہ میرے تو پکھا نہیں چلانا نہ میرے انہاں علماء لے آؤ ایتھے علماء ٹھنڈی ہوا انہاں دا ٹھنڈی ہوا میرے بس میرے تسے بھی اوتے باؤ تانوں ہوا لگی اونج اللہ کرے ہوا کسے نوں نہ لگے ہاں اونج ہوا اے اج کل منڈے نوں بڑی ہوا لگی ہوئی موٹر سائیکل تے باندھے نا پوری ریت چکی سیدھا ڈی ایچ کیو جھنگ ہاں مثلا تساں کو اچھا تساں اج تک ویکھی موٹر سائیکل اٹھدی بھائی جڑا جس منڈے میں روٹی کھوائی او کتے چلا گیا کیڑا ایتھے ہی بیٹھا جس جڑا موبائل لائی کھڑوتا ہے اے بیٹھ اے موٹر سائیکل اٹھی اے ہے ننا منا سنا خان قسم علی گل کار دے ڈردے بیٹھے سے تے چھکی ہے ریس میں کہ اللہ کرے شکر ہے تہاڈا ایم این اے دا بھلا ہوے جے سڑک نہیں بنوائی سڑک بنی ہوئی ہے تے اس بچے دا تے نقصان ہی ہونا او تہاڈے بھلے کہانے نے اس واسطے دھکے سکے بنا رکھ دین تاکہ ہولے چلا سیدھے روڈ بنے ہوئے تے بچہ تے روزانہ ایکسیڈنٹ کر دے تساں شکریہ ادا کرو اپنے ایم این اے دا اللہ کرے تہاڈی سڑک کدی بنائی نہ ایک گل تانوں سناواں مطلب تساں راضی ہو جاؤ ایک بابا آئی میں سادہ جی تے ڈیرے تے رہندا ہے بیچارہ ڈیرے 8 دن بعد جمعے آندا گھر تے جمعے آنا اس کپڑے بدلانے کپڑے بدلا کے موڑ ڈیرے تے او بندہ سیدھے سادے بندے ہوندے نے انہاں دے طریقے مخت سیدھے سادے ہوندے او قبلہ صدام نہیں صاحب سمجھ آ رہی نہیں تساں اردو زبان والے ہو نا مینوں بھی اردو زبان آ جاندی تھوڑی تھوڑی او جناب مسجد دے اگوں لگے مسجد دروازے مسجد دروازے تے لگے ایویں چمے چاچا وڈا در خدا دا کرم کری مدد اندر نہ باہر کپڑے وٹا کے گیا نا تے گھر تے مسجد اعلان حضرات اعلان سن گنا خدا بخش والد احمد بخش فوت تھی کہ جنازہ 10 بجے او ہو خدا بھرا گیا اگلے دن موڑے اعلان ہے نور احمد والد محمد دین فوت ہو گیا جنازہ 11 بجے اس کہ نور بھی گیا اگلے دن پھر اعلان سوموار نو منگل نو بدھ نو جمعرات نو مسلسل اعلان جو دے رہے بھئی فلانا مار گیا فلانا تے اگے لنگدا جمعے مسجد دے اگوں تے اس واری لنگیا مسجد دے پچھلے پاس تے او مسجد جڑا نہیں باہروں محراب جے ایویں ہول ڈر کے نہیں اچھا کہ ہے خدا دا گھر پر خیر دی خبر تیرے بتا اسے ڈر دی وجہ تو میں اندر کدی نہیں آیا توجہ ہے مسجد گئے کرو کچھ نہیں ہوتا کچھ نہیں ہوتا جمعے والے دن گئے کرو کچھ بھی نہیں ہوتا توجہ ہے تہاڈی ذرا تھوڑی جی سبحان اللہ مولانا ضیاء اللہ قادری صاحب منہ مدینے وال کر کے کھلو کہ یا رسول اللہ اج تک لوگاں نو آدے رہے ہیں ساڈا نبی ساڈی مدد کردا ہے ساڈا نبی ساڈی گل سندا بھی ہے مدد کردا بھی کملی والے اج تے کرم نوازی فرما اج تے مہربانی کر اج اگر تیرا میلاد نہ منا سکے تیرے جھنڈے نہ چا سکے تیرے نعرے نہ لا سکے انہاں تیرے دشمناں کے ساڈی گردن جھک گئی یا رسول اللہ تواڈے دشمناں کے گردن جھکان نال بہتر ہے بندہ گردن کٹا دے گردن کٹی سکتی ہے پر تواڈے دشمن اگے ساڈی گردن جھک نہیں سکتی مولانا صاحب رو رہے ہیں اکھاں وچوں آنسو اچانک فیرنگ دی آواز آئی آپ فرمایا خیر کون آ گئے انہاں کہ جی نہیں او نہیں آئے تے پھر فیرنگ کدی انہاں کہ سرکار نال جنگل ہے دریا دے وچ جنگل ہے تے جنگل دے وچ قبلہ ایک ڈاکو بستا ہے او دا نام ہے نورا کی نام ہے
نورا ڈاکو وستا قبلہ تے نورا ڈاکو ہے تے جناب والا بڑا ظالم قسم دا لوگ بندہ ہے تے جناب والا انہاں کہا جی قادیانی انہاں کہا جی نہیں کہ مرزائی انہاں کہا جی نہیں کہ کی مذہب ہے اسا کہا جی نہ دیوبندی ہے نہ وہابی ہے نہ شیعہ ہے نہ بریلوی ہے کچھ بھی نہیں بس ڈاکو ہے ڈاکو دا بھلا کیڑا مذہب ہوندا ہے ہاں جی تے انہاں کہا اللہ ٹھیک ہے مولانا صاحب سر دے امام تے جناب والا ہاتھ وچ چھوٹا تے چاک ایویں ٹرے نہ جس ویلے انہاں کہا جنگل والے پاسے خیر تے ہے کیوں پہ جاندے ہو مولانا صاحب انہاں تانوں مار چھڑنا ہے مولانا صاحب نے پرت کیا کیا گل سنو ہے نبی دے دشمن اگے سر جھکان نالوں بہتر ہے بندہ کسی نال آنکھ جا کے ملا کے مارتا شاباش میرے نال نہیں بول دے اور ٹائم مختصر ہے مولانا ضیاء اللہ قادری صاحب مسلمانوں ٹور پہ اگو جناب والا چیک پوسٹ لگی ہوئی تے جناب والا دو ڈاکو کھلوتے آپ ہی میں قریب آئے مولوی انہاں ڈاکوا کے ہینڈز اپ مولوی ہاتھ اتے کر آپ ہی میں ٹر دے سینہ اکاڑ کے اینج سینہ تان کے ٹر دے نیڑے آئے انہاں کہ مولوی ہاتھ اتے کر آپ ہاتھ اتے نہ کیتے ہی قریب آ کے شیر دی طرح آنکھ وچ اکھ پا کے تھلے کر بندوقاں بڑیاں ویکھیاں نہ سا اے دس نورا ہے بولو نا اے تواڈی فرمائش دی تقریر ہے 15 منٹ بالکل تقریر وچ اے میرے ٹائم وچ ایڈجسٹ نہیں ہونے صرف تواڈی فرمائش میں پوری کردا پیا میں اپنی فرمائش دی تقریر حالی رکھی کھلوتا پہلے تواڈی فرمائش پوری کر لواں اے نہ ہو کہ شاہ جی نے فیس دتی پیسے دیتے تے ساڈی فرمائش تے سنائی نہیں اس واسطے میں جناب والا فرمائش دی تقریر کدی کدی کر لینا مولانا ضیاء اللہ قاسم ہلے کر بندوق نورا ہے انہاں کہ لگدا ہے ساڈے نورے دا استاد آ گیا کانڈ پیچھے کوئی ہوئے بندہ ڈردا نہیں ہائے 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 مولا علی سرکار جاویں نہ جنگ تے سرکار نے ڈھال لے کے جاویں نہ کوئی شے میں تلوار لے کے جناب اللہ گھس جاویں نہ آ مارنا کافراں تو آ مارنا کافراں بجا کافر اگوں میں نہ مولا علی سرکار پیچھے ہوے نہ تے کسے دے جناب اللہ کان کپ چھوڑے نہ کسے دی لت کپ چھوڑے نہ کسے دے ہاتھ کپ چھوڑے نہ کسے گردن کپ چھوڑے نہ تے جناب اللہ اے زخمی حالت وچ واپس آویں نہ تے جس ویلے واپس آویں نہ تے جناب اللہ صحابہ بڑے پریشان روویں نہ تے تیر کڈے نہ کہ درد نہیں ہوندی تکلیف نہیں ہوندی یا علی سرکار میں درد بھی کوئی نہیں تکلیف بھی کوئی نہیں کوئی مسئلہ نہیں انہاں کہ کوئی شے تے گئے کرو کم از کم کچھ تے اپنی زندگی دے بارے تے سوچا کرو فرمایا کی سوچا اللہ پاک نے تو قرآن نہیں پڑھیا وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ میں اب اللہ نو اپنا نفس دے چھڑیا اپنی جان دے چھوڑیے اللہ کو رضا لے لئیے ہن علی دی جان نہیں ہن رب جلی دی جان ہے رب دی مرضی بچاوے رب دی مرضی شہید کراوے علی دا کم ہے نبی دی علی کسے کو ڈردا او بولو تے صحیح یارا علی کسے کو ڈردا ہووے علی تے ڈر جا سبحان اللہ دی آواز کوئی نہیں ہووے علی تے ڈر جائے علی مولا سرکار دی عادت سی اگے پیچھے آ لیکن جس ویلے جنگ جاندے سن ہنج کر کے سینہ اکھاڑ کے اے مچھاں نو تاں دے کے تے زلفاں زنا بلا انج اپنا شانیاں دے کندیاں دے سٹ کے تے ہنج جس ویلے سواری تے باویں نہ خدا دی قسم دشمناں نے رسول آندے کہ نہ پتہ لگدا گھوڑے تے علی آندا پے شیر آندا پے اچھا تانوں اے علماء واسطے ایک تواڈے واسطے علماء واسطے ایک خاص تحفہ یا علی مدد دینا واسطے نا تحفہ یا علی مدد علماء واسطے خصوصی طور تے میں دعا دینا اے شیر دے عربی وچ کئی نام ہیں شیر دے عربی وچ کئی نام ہیں مختلف حالتاں وچ شیر دا نام مختلف ہوندا ہے میں ہن تانوں ایویں تھوڑا جی میں جھلکی بھی کھائی جاواں پھر جناب اللہ نورا تانوں سنائی جاواں تے ایویں جناب رلی ملی تانوں گل سنائی جاواں جس ویلے شیر بیٹھا ہوے نا اپنی کچھار وچ اپنی غار وچ اس ویلے عربی لوگ اونوں آندے اسد کی آدھے سمجھتے رہے ہو پھر بولو تو صحیح سبحان اللہ نہیں آکھنا میں جڑا لفظ آکھ رہا ہے وہ آکھ رہا ہے پانی مدھانی نہ مارو مہربانی کرو جس ویلے شیر کچھار وچ غار وچ اپنی تھاں اپنے گھر اپنی رہائش اپنے ہوم اپنے ہاؤس وچ بیٹھا ہوئے اس ویلے اونوں عربی لوگ آکھدے اچھی ماشاءاللہ اچھی اسد ایک کی بیٹھا ہے اسد جس ویلے شیر اپنی کچھار وچوں اپنی غار وچوں اپنے گھر وچوں اپنے ہاؤس وچوں اپنے ہوم وچوں اپنی دھاری وچوں اپنے گھر وچوں اپنے ڈیرے وچوں باہر نکلے اس ویلے جس ویلے نکلدا پیا ہوے اس ویلے عربی لوگ کہندے نے زرغام شیر نو کی آکھدے جس ویلے شیر تھلے اتر کے جناب انج چلے آہستہ آہستہ چلدا پیا ہوے اس ویلے عربی لوگ کہندے نے زیغم شیر نو کی آکھدے زیغم اور جس ویلے شیر اپنے شکار نو ویکھ کے انج ویکھ کے کھلو جاوے اس ویلے جس ویلے شکار نو ویکھ کے شیر کھلوتا ہوے عربی لوگ کہندے نے حمزہ اس ویلے شیر دا کی نام بن جاندا ہے
حمزہ ماشاءاللہ تے جس ویلے اس شکار دے شیر حملہ کرن واسطے جھپٹے تے جناب اللہ دوڑے اس ویلے او دے وال او دے کنیاں تے آ جاندے تے شیر بھر جاندا ہے تے جا کے حملے دے قریب او دے منہ جو جناب اللہ جھگ نکلدی پئی ہوندی ہے تے جناب او دے قریب اپنے شکار تے حملہ پیا کردا اس ویلے عربی لوگ کہندے عباس نہیں میری محنت ویکھ اپنے کام سنی جملہ پورا سنی میں ویکھنا کتنا جناب اللہ تو حاضر بیٹھے تے کتنا جناب اللہ اپنے گھر گیا بیٹھے کتنا نیندرج بیٹھے تے کتنا جاگتا بیٹھے بمائے اسٹیج بمائے جتنا جناب اللہ مجمع بیٹھے جس ویلے شیر اپنی کچھارے چوے عربی لوگ اس ویلے انہوں آدھن اسد جس ویلے نکلدا پیا ہوئے اس ویلے آدھن زرغام جس ویلے چلدا پیا ہوئے زیغم جس ویلے شیر اپنے شکار نو ویکھ کے کھلو جاوے حمزہ جس ویلے بھر جاوے عباس تے جس ویلے جناب اللہ شکار نو تروڑ کے اپنے پیرہ تلے جا رکھے اتے رکھے پیر اس ویلے آدھن حیدر ہائے حیدری حیدری دو میں ہاتھ جاگے حیدری توجہ ہے نا جناب مسلمانوں پاک رسول دے غلاموں مولانا سیاہ اللہ قادری سینہ تان کے پہ چل دیں میرے ول تک گل ادھر ادھر نہیں او پچھو دو میں سیکیورٹی گارڈ اگوں جی میں دو کھڑے بھائی دو پچھو مولوی صاحب اگوں تے ہن نورا بندوق صاحب بیٹھا کردا ہے ویکھ اے چھورو اے مولوی نو کیوں پکڑ لیندا منڈے چپ اے مولوی نو کیوں پکڑ لیندا شریف آدمی ہے نو کیوں لے کے منڈے چپ تواڈے کولوں پوچھدا پیا مولوی نو کیوں پھڑ لیندا کی قصور کیتا اور جو ہے پیچھے انہاں کہا سینوں نہیں لے کے آیا اسینوں اے سن لے کے ہن نورے جو مولوی صاحب خیر کیویں آ مولانا صاحب نا نورا تو ہے انہاں کہ جی میں بدماش تو ہے جی میں ڈاکو تو ہے انہوں نے کہا جی میں نہ تیری کو بدماشی دا فائدہ ہے بیٹھا ہی نہیں جس لوگ کہا تیری بدماشی دا کوئی فائدہ ہے اٹھ کھلوتا اس نے کہا میں تو تینوں شریف بندہ سمجھتا مولوی صاحب بدماشی دا کوئی فائدہ ہی نہیں پورے ملک کے مولوی پڑھ دیں پورے ملک کے واقعہ پڑھ دیں پورے ملک لے اینج کوئی نہیں پڑھتا جی میں نے اور بدماشی دا کوئی فائدہ انہوں نے کہا مولوی صاحب دنیا تانگے بدماشی کو لوں تے تو فائدہ بتا خیر دیا تو انہوں نے کہا گال سنا کی فائدہ تیرے ڈاکو دا کی فائدہ تیری بدماشی دا کی فائدہ تیرے ڈنڈے دا انہوں نے کہا فائدہ چھڑ دنیا تانگے مولوی صاحب تھوڑا انہوں نے کہا چاپ پکا رہا ہے چہتے دی گل ہے ایتھے تو وڈا دیں لوگ تیرے کو ڈر دیں تیرا جناب سکہ چلتا ہے تیرا ہوکا کوئی تیرا ہوکا نہیں کوئی تیرے ڈاکو نہیں کوئی تیری دلیری نہیں کوئی تیری بہادری نہیں آپ پینڈ دا نمبردار تیرے نبی دا میلاد نہیں ہون دیندا تے تو ایتھے جناب اللہ ڈاکو بنا بیٹھے خدا دی قسم اینج جناب اللہ فوری طور دے نورے نے بندوق نو ہاتھ ماریا اے مڑیو او چکو اسلحہ کس ماں نے پتر پیدا کیتا جیڑا نورے دے نبی دا میلاد نہ ہون دے مرضی ہے تیری نہ بول میں کچھ نہیں کر سکتا حیدری سنو خدا دی قسم ہے انہوں نے کہا چل مولوی صاحب ڈاکو ضرور ہم پر بغیرت نہیں ہائے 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 جملہ پی گئے ہو میرا اللہ دی قسم ہے ڈاکو ضرور ہم پر بغیرت بغیرت نہیں عزت مصطفیٰ دا پتہ ہے نموس رسالت دا پتہ ہے ختم نبوت دا پتہ ہے مصطفیٰ دے مقام دا پتہ ہے مصطفیٰ دے حیاء دا پتہ ہے اور میں ڈاکو ضرور ہوں پر اپنے نبی دا وفادار ہوں چل میں ویدہ مولوی صاحب تو چل میرے نبی دا میلاد پڑھ اگر کسی کمینے گولی جناب اللہ چلائی اج نورا اپنے سینے دے گولی تے برداشت کرے گا پر نبی دا ذکر کسی نے روکنا نہیں دے گا نورا پیچھے مولوی صاحب اگے جیسے جنگل جو نکلے جٹا ویکھیا بھاج کے لوگ گئے اپنے گھروں نے کہا مولوی دا میلاد تقریر نہیں کرن دیتی مولوی ڈاکو لے کے آ گیا
پیسے میرے خیال ہے گھٹ دیتے ہیں. ڈھیر ساڑھے ایسے شریف لوگ ہیں, ساڑھے ایسے شریف نات خان آسی اوپڑے تھے 60,000, مولوی آسی اوپڑے تھے 5,000. جیڑا مذہب دے بارے دسے سی, عقیدے دے بارے, نات خان غلطی کرے اصلاح کرے, مولوی نکاح دا کوئی مسئلہ بنے حل کرے, طلاق دا مسئلہ بنے حل کرے, تے جلے دانے تیری واری سا بچا کے اپنے کلوٹیں بار کھڑا جنے مولوی کیا کرے تھے دانے آپ نہ کھاؤں مولوی بیچوں نا مرے تے کجائے حرام حلال دیتا ہے ان دے گھر نہیں پوچھائے تیرے گھر کی میں بچہ دے دی بیٹھے ہوئے جن مولوی نے گھر آپ پوچھائے ہوئے مول صاحب آمیں دانے چاہ بنے تے نئی کو آکے سے تو گھر نامے پوچھا آسو میں کہا مرے ان دے گھر پوچھے نہ پہ مولوی کو چاہے نہ پہ میں کہا ان دے ہاتھ اس طرح ہوندے کیا پتہ کیلے گردن لا چھوڑے تواڈی مرضی روو تواڈی مرضی کھلو. یا علی سرکار فرمائندے بارش دا پانی سب پر سپی لوہاں دے منہ برابر جلے بارش بستی تھائیے دو جاڑے پہلے بارش پچھلی رات بارش تھائی اے بارش جڑے ٹھاندی ہے نا بارش بستی بابا اے سب پر سپی اے ناگی میں منہ کھلیندے تے اپنا سپی میں منہ کھلیندی ہے تے اے سپی دے میں منہ بند ناگ دا منہ بند بارش دا پانی ناگ اپنے منہ جمع چکریندے جلے منہ کھلیندے او زہر بن ویندے سپی جلے منہ کھلیندی ہے موتی بن ویندے جے اندر گند ہوے باہر ہو گند نکلدے جے اندر نور ہوے باہر ہو نور نکل. بیٹھے ہو کاکا او بولو تو صحیح نا لاکھ تھی وہ مولا علی سرکار نے بڑے بڑے مسئلے حل کیتے ہیں بڑے بڑے مسئلے حل کیتے ہیں. عزیزان نے محترم ذرا غور فرمائے سو میں جناب نورا آ گئے مولوی صاحب آ گئے بندے دا ہک کہنی میں کوئی مسئلہ نہیں گھبراؤ بہت دوسرا کرسی مولوی صاحب کرسی تے بیٹھ گئے چاوا سبھی کرو سبھی کرو نور ہے گرو اے میاں او کاکا اعلان سن گنو توجہ دے نال میں نورا پیا بولے نا نورا ڈاکو پتہ تو کو ہو سی پیا اٹھا تو سمے کو ہے میں کھڑا مسجد اے مولوی صاحب آئے بیٹھے مسجد تے انہاں کرنا مل نبی دا میلاد تے جائیں جائیں پڑھے نا نبی دا کلمہ تے جناب میں ان کو دعوت پہ دینا اج میں عاشق تے منافق کرنا فرق جیڑا نبی دے میلاد جاسی او ہے عاشق. ہائے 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 فتح پور والےو او پرٹی والےو ہاں سنو انہاں کا جیڑا جاسی نہ ملا دے او ہے عاشق تے جیسا اپنا بوہا بند کیتا او ہے منافق تے قسم مینوں مدینے والے دی جس نبی نال وفا نہ کیتی نورے نو اپنے نبی دی قسم چھوڑنا ہے کہ منافق نہیں. قبلہ اعلان سنن دی دے رہی کیا چھوٹے کیا وڈے سارے بجدے ہیں مسجد کھپ تھے جڑے کڈان مسجد ہیں ہوئے بیٹھے کہتے ہیں عاشق ایسا کڈنا تھے پیار کو مننے نہ مننے کھلے چوپڑ ہٹا نیچے تو چوپڑ ہٹا گئی نیچے چوپڑ یہ مسجد جڑی تو کھڑی ہے نا مسجد چوپڑ ہٹا اتنا ہی گراں ہے اندھا اکھی تو اندھا دل تو اندھا ایک ہی بلا ایک فلم چلنا روپارا کو زوبر دے فلم کے چلنا نماز چ پڑھے پڑھ کے آکے حضرت ابوبکر پاک آ گئے عمر پاک آ گئے عثمان پاک آ گئے پیپسی پیسو 7 اپ پیسو بوتل پیسو چاہ پیسو اچھا کڑھائی کھاسو اچھا اے میں روز اچھا لوگ آکھن مرے ہاں تو سان تھے تک کے پتہ آئے بیٹھے نکلی بھائی میرے کو روز اندر چاہ شاہ پی وندن بوتل چ منگواوے آپ بوتل چ منگوا آپ ابوبکر پاک بوتل پی گئے ایک دیوار علی مولا دا ملنگا بڑیا مسیح اے جڑے چرسی ہوندے نے انہاں کو ملنگ نہ آکھیا کرو وے لک تھی وہ شرابی اے ملنگ علی دا ملنگ نمازی ہوندے علی دا ملنگ متقی پرہیزگار ہوندے ہاں علی دا ملنگ مطہر ہوندے ہاتھ زلفہ انہیں رکھے ہوئے مسجد جا بڑیا تو نماز پہ پڑھے تے اسو فلم چلائی اس کہ ابو بکر پاک آ گئے عمر پاک آ گئے عثمان پاک آ گئے تے علی پاک دا دو ناچے نہ کہنا بالکل تے اون جڑے نماز مکائی وہ کہ کون ہے امام صاحب کو کہ قبلہ صاحب کو ساڈا دے چیتا پیندے روز ایو فلم چلے دے آدے ابو بکر پاک آ عمر پاک علی پاک علی پاک نا نیچے دا آدے بعد یہ طرح ہے چوتھے دن کہا کہ نہیں چلو خیر اون جڑے آ کے نا ابو بکر پاک آ عمر پاک آ گئے عثمان پاک آ گئے اس مطہر ہاتھ جب پکڑیا تے پیچھے میں لا چھافری دی طرح چھٹے اس نے کان دے اندر پاک کیا ناک لگا مسجد نال وہ کہ کون ہے کہ علی
توجہ ہے وہاں کہ کون ہے وہاں کہ علی وہاں کہ کیوں مارے وہاں کہ نہ دیکھ کو نہیں پتا اے ترائے یار نہیں چار یار ہیں تو چوتھے کو کیویں بھول گئے خدا دی قسم ہے باہر نکلے بھائی رو رو کے ہاتھ کرے لوگو ابو بکر پاک نو منو تے بھاویں نہ منو عمر تے عثمان نو منو تے بھاویں نہ منو علی نو ضرور منو کہ کیوں کہ نہ منے سو ڈنڈ کے نال منوے سی کٹ کٹ کے منوے ہائے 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 لطف نہیں کیتا تو علی خدا کو بھاندے خدا ہے عاشق علی دے دم دا اونچی طرح سبحان اللہ علی خدا کو بھاندے خدا ہے عاشق علی دے دم دا نبی علی تے بھروسہ کیتے علی محافظ قدم قدم دا رسول اپنی بطول بخشی علی ہے مخزن لطف و کرم دا علی شجاعت دا ہے پیمبر علی ہے ازبر زمان زیرے او یزید بھاویں کروڑ ہوویں علی دا ہکو حسین ڈھیرے توجہ ہے نا کیا پتا لوگوں نو علی پاک کون علی پاک دا شان پوچھنے تے حضرت ابو بکر پاک علی پاک دا شان پوچھنے عمر پاک علی پاک دا شان پوچھنے عثمان غنی کل پوچھ علی دا شان پوچھنے بلال حبشی کل پوچھ علی دا شان پوچھنے سلمان فارسی کل پوچھ علی دا شان پوچھنے تے حضرت ابو ہریرہ کل پوچھ علی دا شان پوچھنے نبی دے صحابہ کل پوچھ اور اس ملا ملوانے بگیاڑ کل نہ پوچھ جیلو جڑا فرق ودا کرے دے ادا اے ایک نمبر صحابی ہے اے دو نمبر صحابی ہے ملا دو نمبر ہو سکتا ہے نبی دا صحابی دو نمبر نہیں ہو سکتا والسابقون الاولون اللہ نے سارے نو جدوں پہلا کہہ دیتا ہے تو کون ہے دو تے نہ کھڑ والا سارے حق چار یار حق چار یار اچھی بولو یا رسول اللہ یا رسول بھائی ایک منٹ تھائی روک مجھے ناراض نہ بیٹھے میں شروع وچ گال کیتی آئی بے سرکار نو تہاڈا پتہ ہے شاید تہاڈا عقیدہ تھوڑا جہا کمزور تھیا ودے وائرس شیرس چمڑے ودے میرے کول ہے سپیشل سپرے پولو ٹرین سی میں او سپرے کیتی ونجا سارے سنڈیاں ماری ونجا تاکہ عقیدہ تہاڈا میں صاف ستھرا ہو تو آپ کو پتہ لگے کہ نبی کی ہن دل دے ہاتھ رکھ کے سنا ہے نور علی کار سے رکی کھڑی ہے ایک منٹ رکو اے عمان ملک ہے یمن ملک ہے عمان تے یمن دے درمیان ایک قوم رہندی ہے عبد القیس بنی عبد القیس اس قوم دے کچھ افراد وہاڑی وچ بھی رہندے قوم قیس قوم اتنی وہاڑی وچ ہے قیس قوم ٹھیک اگر اعتبار نہ ہوے میرے نال جلو میں اپنے خرچے تے تو کوئی لکھا قیس قوم ایک قبیلہ بنی عبد القیس تے لوگ خوشبو دا کاروبار کرندے ہیں کیڑی شہر تھک تو نہیں وے گئے 10 بجے تقریر دا ٹائم دیوا رنگ بھی ہو گیا 11 بجے دیوا رنگ بھی ہو گیا 12 بجے تو بعد تک بے رنگی ہو گئی 12 بجے تو بعد تو جوان اپنی رن دے مچھے نہیں لگتے بس ہون آپ تھک کے توجہ ہے تو لاکھ تھی وہ شالا بس دے رہو تھک پہ جھٹ کھڑو تو صحیح کیوں کھڑے ہوئے گال پوری سن کے کھڑو بہی میں بہ گئے دسو اور گاگا بولیں دے بھیا بس کروں نہیں اگر ناراض تھے بیٹھے ہو قسم علی گال اتنی بند چک رہنا بس میں اے نہیں کہ ساری رات تقریر کرنا کھڑا نہیں بس ابو فرمیندن پوری دیکھ کھاؤ واتری گالو ہے تیگ جو ہے پھکا جا کھاؤ اور بولو دا صحیح نا اللہ تعالیٰ ایک قوم دے لوگ کس دا کاروبار کرنا پوری دنیا میں دے اس قوم آپس معاہدہ کیتا بھئی یسرب وچ نہیں مننا یسرب نہیں مننا کیوں اتھے لوگ ہیں بیمار جیڑا بندہ ویندا ہے یسرب پتہ ہے کینو آدمی مدینے پاک اس نے کہا بھئی یسرب وچ نہیں مننا ایتھے جیڑا بندہ ویندا بیمار تھی ویندا خبردار بھئی اس بستی کوئی نہ ونجے معاہدہ تھی گیا اس بستی دا ایک شخص ہے او دا نام منقذ زواد کیا نام ہے اے جناب اللہ ویندا پیا شام راستے وچ ان دے دل وچ اچانک خیال آیا یہ کہ آج تک یسرب نہیں دتھا اس باری یسرب وچ خوشبو نہ ویچا این اپنی سواری موڑی جاؤ یسرب وچ مدینے پاک وچ چلے مدینے پاک وچ آئے تے اٹھے سارے لوگاں دے ایویں حشاش بشاش چہرے نورانی چہرے
سونے چہرے او بولو تو صحیح نہ ہومن سرکار دے غلام دے نورانی چہرے نہ ہومن یہ ہو سکتا ہے بھلا اے نہیں ہو سکتا علی رانے محترم ذرا غور کرنا یہ جس پر آئے نا تے ڈٹھے سارے لوگ ایویں جناب رتے لال تے سونے تے چوڑوی دے چندر دی طرح چمک دے سونے چہرے اس آکھیا بھئی ساڈی بستی مشہور ہے بندے ایتھے بیمار ہیں ایتھے تے کوئی بیماری کائے نہیں مدینے پاک ایک حکیم آوڑیا سلمان فارسی ڈٹھا دے دکان شیشیاں بیٹھا لاوے دے جناب والا پوڑیاں پھکیاں بیٹھا سلمان ڈٹھا ہوا کیا کرنا پہ اسا کیا میں حکیم ہاں ماشاءاللہ طبیب ہاں نفس پکڑ کے دے جناب والا علاج کرنا ہر شے بیماری دسے نا لوگ بیمار شمار جو تھی سن تے جناب والا علاج کرے سن ہوا کہ چلو ٹھیک ہے رہ تیری مرضی دی گال مہینے دو بعد جناب والا اپنا تھیلا چاہتے پیا بنجے سلمان آ کے کہن کہوے نے اسا کہ مہینہ بیٹھا رہ کے ٹکر کلو تانگ آئی تھے تو کوئی بیماری نہیں تھی کہے نہ پی گئی وے یار بس ہے بس تھی گئی تواڈی بس تھی گئی راج گئی وہ تھے کیوں کوئی بیمار نہیں تھی نا سلمان پتہ کیا کیا وہ کہ بیمار تو تھی نہیں وہ کہ بات میرے کول کیوں نہیں آندے میں پورا شہر پھری بتا پیا تھا کوئی حکیم کہیں نہیں بات میرے کول دوائی کیوں نہیں گندے وہ کہتے کو نہیں پتا اے جناب جیڑا بندہ بیمار تھیندے مدینے دی مٹی پانی وچ گھلیندا یا پیندا تے گل بعد وچ ویندی تے رب شفا پہلے دے ہائے ہائے اللہ اے ہن قبلہ جس ویلے آئے نا ٹھیس دے دکانہ کھلیاں پہ تو بندہ کوئی نہیں دکان دا اے جی میں ہونا ماشاءاللہ تو ڈیزو جتیاں ساڑیاں پیاں ہو جائیں مسلمان نہ تو دیتے تھے کون جائے سارے نبی دے عاشق ہے بیٹھے نبی دے کئی بیٹھے ہو سکتے کئی جتی نبی ہے کئی بندے کو ڈٹھے سے عید میرے والے دکھائے نراز نہ تھی وائے تو ساں ایک بندہ میں کوئی میرے دے بیٹھا دے پیر ہے کہ لطیفے بعد ہے یہ کہ لطیفے پڑھنے کئی بندے ڈٹھے سے عید پڑھ دینے کے اے عید اللہ سے جتی پئی ہو اللہ سے جتی پئی ہو جتی کوئی نہ چاہے جتی کوئی نہ چاہے سلام پھیرے بندے عید مبارک عید مبارک مرے ہونے کے دے آدھے مسلمان ہیں صدقیت کی ماں تیرے ہوتے ہائے مسلمان ملا دے جائیں دے جتی دے پیچھو ملا دے جائیں چاولہ دے پھکے دے پیچھو ہائے کاش تو ملا دے نبی دے پیچھو آمیا ہائے توجہ ہے ذرا غور نہ اے ہونے کے بلا دکانہ باندھیں ایدہ کھڑے میں بندے کہتے ہیں نماز دا ٹائم پہ ختم تھے دے نمازی بھی نکلیں پہلے حضرت سلمان فارسی بار میں کون ہے تو آکھے سے کہ بلا میں تاجر خوشبو اچھا خوشبو چاہیے بس عمر کے جی آکھے بات اور ہنڈے کھاڑے بابے شیشی گھن کے جیبے سے کہتی پیسے نہیں ان پیسے منگے منہ منگے پیسے او جو کہ پچھوی میں نمازی جیڑا آئے وہ کہ کیا خوشبو بڑی عمدہ ہے سارے گھن دے کیونکہ آقا علیہ السلام فرمائے میں کو ترائے چیزیں پسند ہیں خوشبو عورت میری اکھاں دی ٹھنڈک اور نیمی پڑھیں گا کیوں پریشان دے گی ہون کوئی ٹائم ہے تو سہی میں پریشان دے گی پھر ہونا تھا کو نماز پڑھیں نیمی پڑھیں گا اللہ دا بندہ تو سا پڑھ دو میں کو پتہ تو سا پڑھ دے میں سویرے بس کروں آخری جملہ ہی وے سنن والا تو آڑے عقیدے واسطے سنا ہے ہون اے جناب اللہ کھڑے منکس بڑا پریشان تھے کھڑے کہ یار لوگ حشاش بشاش ہیں خوش نما ہیں انہاں دے نہ بکھے نہ ترہے نہ تکلیف نہ کوئی پریشانی انہاں دے گھر بھی سونے انہاں دے شکلاں سونیاں ساڈے کول تے کچھ اور مشہور ہے ایتھے تے کوئی اور مسئلہ ہے تے ایویں سلمان فارسی ڈاڈا کیا دے خیر ہے کیویں تبدیلی آ گئی پوچھتا پہ کہ دساں میں آ کوئی یہ تبدیلی دا راز سلمان یہ بولن لگے اڑو سرکار سامنے ہائے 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 زہرا دا بابا حسین دا نانا سامنے آقا علیہ السلام اشارہ میں پیچھے ہٹ میں آپ تعارف کروں ایویں جلے پہلی نظر ڈٹھی اس سرکار دے چہرے دے حضرت ابو بکر پاک کو ڈٹھا کھڑا عمر کو عثمان کو علی کو طلحہ زبیر سعد بن ابی وقاص سعید بن زید عشرہ مبشرہ سارے کو ڈٹھی کھڑا آدھے بھل سارے سونے ہن پر جڑا اے سامنے آندا پہ ایندے حسن دی کیا بات
میں ایسے حسن و جمال والا زندگی نہیں ڈٹھا. سلمان فارسی نہ ہوا کہ رب بناوے ہاتھ دیکھے ہاں ایویں سرکار سامنے آ کے کھڑ گیا ایویں ہن سرکار نے دا کھڑی منہ ہاتھ پا کے کھڑے کہ کمال ہے اتنا حسین اتنے حسن و جمال دا پیکر میں تو زندگی میں نہیں ڈٹھا. جیندی آواز جناب جیندی شکل اتنی سونی ہے آواز پتہ نہیں کتنی سونی ہوسی. آقا علیہ السلام میں پیراں گن کے جناب اللہ سر تک ڈٹھا ہے دیکھ کے جناب اللہ ہن اون سرکار کو کڈھان ڈٹھا سرکار نے کو کڈھان ڈٹھا او کم از کم آقا علیہ السلام دے مدینے کو 2200 کلومیٹر دور رہن والا ہے. پہلی دفعہ مدینے وچ آئے لجپال نبی. ہن جناب جیڑا بندہ آتا ہے کہ سرکار نو پتہ نہیں میلاد دا پتہ ہو سی یا کہنا ہو سی پتہ نہیں میرا پتہ ہو سی یا کہنا ہو سی اس کلمہ بھی نہیں پڑھیا او دے خاندان کلمہ نہیں پڑھیا نبی دی ذات تے درود کدی بھی نہیں پڑھیا نماز نہیں پڑھی اوتھے اذان نہیں ہوئی او بالکل مسلمان نہیں. پہلی دفعہ مدینے وچ آیا کھڑا نبی دے آمنے سامنے ہویا. جس ویلے آمنے سامنے ہویا لے گیا کتابہ خدا دی قسم ہے سرکار نے او دے کول تعارف نہیں پوچھیا. سرکار نے فرمایا منکس انت منکس اور تو منکس ہے. جس ویلے سرکار او دا نا چاہتا ہے خدا دی قسم میں ہاتھ کمبن ادن ہے سونا تو کو میرے نا دا پتہ ہے. سرکار نے فرمایا تیری قوم دا سردار منذر ہے اور تیرا پیو دا نام فلاں ہے تیری گھر والی دا نام فلاں ہے تیرے فلاں سردار دا نام فلاں ہے. خدا دی قسم ہے ادے تسا کدی گئے ہو؟ سرکار فرمایا میں کدی نہیں گیا. اگے او کدی نہیں آئے تسا کدی نہیں گئے تے پھر سرکار کانوں کیویں پتہ لگ گیا؟ میرے نا دا بھی پتہ میرے خاندان دا بھی پتہ. آقا علیہ السلام نے فرمایا تو مینوں خالی انسان نہ سمجھ میں اللہ دا نبی ہاں میں اللہ دا رسول ہاں. نبی رسول ہوندا ہی ہوئی ہے جنوں اپنی امت دا پتہ ہوے اپنے غلام دا. ہائے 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 بس اتنی سبحان اللہ بس یار غور کر جنہیں کلمہ نہیں پڑھیا جڑے سرکار دی غلامی میں نہیں آئے. اگر مدینے والا مدینے میں کے عبدالقیس دے سارے قبیلے نو جان دے سنیو پھر عقیدہ رکھو مدینے والا مدینے میں کے تھے ویکھ بھی رہے ہیں سانو جناب جانتا بھی ہے. جائیں میلاد واسطے جو خرچ کیتے سرکار نے اس واسطے میں آدھا جدن بھی آیا کر اے نیت کر کے جھولی پھیلا آقا غریب ہاں میں نہیں آ سکتا میرے کو 1.5 لاکھ کوئی نہیں میں پاسپورٹ نہیں بنوا سکتا پر تسا تے آ سکتے ہو. عزیزان من قربان جاواں سرکار دے عاشق تو سرکار دے غلام تو جیڑا سرکار دی محبت وچ روندا ہے جڑا سرکار دے عشق وچ روندا ہے رو کے عرض کردا ہے کملی والیا مہربانی فرماویں میں اج میلاد وچ میں لنگر کھان نہیں آیا میں مولوی سنن نہیں آیا میں سر تال سنن نہیں آیا میں کسی نعت خان دے کپڑے ویکھن نہیں آیا. کملی والیا میں تینوں ویکھن آیا. آقا کرم نوازی فرماؤ مینوں اپنا دیدار کراؤ. اگر ممتاز قادری نو پنڈی جیل دے اندر دیدار ہو سکتا ہے غازی علم الدین نو میاں والی جیل دے اندر دیدار ہو سکتا ہے پیر مہر علی شاہ نو جناب اللہ پنڈی دی سرزمین دے دیدار ہو سکتا ہے سلطان باہو سرکار نو شورکوٹ دی سرزمین تے میرے پاک نبی دا دیدار ہو سکتا ہے. یا رسول اللہ میں جناب سلطان باہو تے نہیں میں مہر علی نہیں میں ممتاز قادری نہیں میں علم الدین نہیں پر انہاں دا نوکر ضرور. آقا مہربانی فرماؤ کرم نوازی فرماؤ مینوں زمین دی لوڑ نہیں مینوں جائیداد دی لوڑ نہیں مینوں اولاد دی لوڑ نہیں مینوں لوڑ ہے والضحا دے مکھڑے دی واللیل دی زلفاں دی تاہا دے تاج دی یاسین دے سہرے دی. آقا مہربانی فرماؤ سرکار کرم نوازی فرماؤ مینوں بھی دیدار کراؤ. اج میں محفل چایا خدا دی قسم او جدوں تو سرکار دی محبت وچ روویں گا سرکار دی عشق دے اندر روویں گا کملی والے نال محبت کرے گا سرکار دی ذات تے درود پڑھدا پڑھدا اپنی منجی دے اوتے جناب والا سوویں گا تیری منجی پاک ہوے تیرا بستر پاک ہوے تیرا وضو ہویا ہوے منہ تیرا مدینے وال ہوے. خدا دی قسم نبی دے ہجر و فراق وچ روندا روندا جدوں تو سرکار دی محبت وچ سوویں گا پھر سرکار دے اپنے امتیاں نال اتنا پیار کردے نے. جدوں سرکار اپنی اماں دی گود وچ آئے سرکار نے اپنی اماں دا حال نہیں پوچھیا سرکار نے اپنے بابے دا حال نہیں پوچھیا. کریم آقا نے اوندیاں ہی اماں دے کول سرکار نے سر سجدے وچ رکھیا سر سجدے وچ رکھ کے سرکار نے کی پڑھیا رب حبلی امتی
جس نبی اپنی اما دی گود تینوں نہیں بھلایا، جس نبی حلیمہ دے بکریاں چراندیاں تینوں نہیں بھلایا، او جیڑا نبی غار حرا وچ تینوں نہ بھلاوے، جیڑا نبی عرشاں تے جاوے تے تینوں نہ بھلاوے، خدا دی قسم موسیٰ پاک کوہ طور تے گئے 40 راتاں اپنی امت دے بارے رب العالمین نال کوئی گل نہ کیتی، جا کے بیٹھے رہے ایکو گل کیتی، رب ارنی مولا میں اپنا دیدار کرا، مولا میں اپنا دیدار کرا۔ میرے پاک نبی نو اللہ تبارک و تعالی نے ستیاں براق دے بٹھایا، عرشاں دے بلایا، عرشاں دے بٹھا کے اللہ پاک نے اپنا دیدار کرایا، اللہ نے گفتگو کی تھی، اللہ پاک دی ذات مصطفیٰ دے سامنے، نبی خدا دے سامنے، مصطفیٰ خدا آپس وچ گلاں پہ کر دینے۔ 18,000 سال دی رات بیت گئی، جناب والا ملاقات اتنی طویل ہوئی۔ اللہ تبارک و تعالی دی منشا ایسی، رب العالمین نے بلایا اسے واسطے، محبوب زمین تیرے واسطے بنائی، آسمان تیرے واسطے بنایا، مشرق و مغرب تیرے واسطے، شمال و جنوب تیرے واسطے، محبوبہ تو میرا حبیب ہوئے تے لوگ تینوں پتھر مارے۔ میں رب دی غیرت برداشت نہیں کر سکتی، میں کائنات تیرے واسطے بنائیے حبیب، میں بالکل تیری بے ادبی برداشت نہیں کر سکتا، میں خلیل دی بے ادبی برداشت نہیں کیتی، میں موسیٰ کلیم دی بے ادبی برداشت نہیں کیتی، جدوں میں انہاں نبیاں دی برداشت نہیں کیتی، تو تے نبیاں دا سلطان ہے۔ محبوبہ میں تیری بے ادبی برداشت نہیں کر سکتا، واپس جاون دی لوڑ نہیں، اپنے دل تے ہاتھ رکھ کے گل سنی، میرے کریمہ کا اللہ دے حضور کی عرض کر دینے، مولا جی میں تو میرے نال پیار کر دے، ایویں میں اپنی ساری گنہگار امت نال پیار کر دا۔ اور اس پیار دی وڈی دلیل ہے کہ جناب اللہ جتھے سرکار دا نوکر فوت ہوئے، جتھے سرکار دا غلام فوت ہوئے، باویں جناب فتح پور دے اندر او دی قبر بنے، باویں جناب سلطان باہو دے جناب اللہ قبرستان او دی قبر بنے، جتھے قبر بنے، باویں پانی دے اندر سرکار دا غلام مر جائے، باویں اوتھے او دی قبر بن جائے، جتھے بھی منکر نکیر ہوندے نے آ کے سرکار دے غلام کولو سوال کردے نے، کافر دی قبر سرکار نہیں ہوندے، منکر نکیر بھی نہیں ہوندے، منافق دی قبر صرف منکر نکیر ہوندے نے، کریم آقا نہیں ہوندے، پر جیڑا عاشق مر دے او بول دے صحیح نہ یار میں لونے والا تے نہیں مطلب دعا کے لونے والی در سنا، میں لونے والا نہیں میرے بھائی عزیزان نے مندر غور کریں، اپنے عشق دی گل ہے، اپنی محبت دی گل ہے، اپنے جذبات دی گل ہے، اور جنہ اکھاں وچوں سرکار دے نام تے جناب دو آنسو ہیں، خدا دی قسم اس پوری محفل دا مل لگ گیا ہے، جدوں سرکار دی محبت وچ بندہ رو پوے، سرکار دے عشق دے اندر بندہ رو پوے، خدا واحد دی قسم، او جدوں سرکار دے غلام دی موت دا وقت ہوندا ہے، اللہ تبارک و تعالی اسرائیل نو فرماوندا ہے اسرائیل کتھے چلے ہیں، مولا فتح پور پریٹی دے جناب اللہ علاقے دے اندر ایک غریب دی موت دا وقت آ گیا، جیدہ گھر کچا ہے، جیدے کول مکان کوئی نہیں، جیدے کول دکان کوئی نہیں، جیدے کول جائیداد کوئی نہیں، مولا او دی موت دا وقت ہے، میں او دی روح قبض کرنے واسطے بھی اوینا، اللہ تبارک و تعالی دی ذات فرماؤندی فرمایا اسرائیل کلا نہ جاویں، مولا فلانے بڑے چودھری دی روح قبض کیتی ہے میں کلا گیا، فلانے جناب اللہ 200 مربیاں دے مالک دی روح قبض کیتی ہے میں کلا گیا، ہن کلا کیوں نہیں جانا، فرمایا او ہو رانی اے ہو رہی، ہائے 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 مولا تو وسدہ رکھے، اللہ فرماؤں ہے پہلے جنت دے جاؤ، اتھو 500 فرشتے نو نہ لے کے جاؤ، او جیڑا جیدی روح قبض کرنے واسطے پیا جانا، او میلاد مناؤن والا، او نبی دے نام چمن والا، میرے نبی نال عشق کرن والا، میرے محبوب نال پیار کرن والا، میں رب اپنے حبیب نال وعدہ کیتا سی، حبیبہ جیڑا تیرے نال محبت کرے گا، جدوں دی موت دا وقت آئے گا، اونوں میں جے لے کے آواں گا جویں براتی دلہے نو لے کے آؤندے نے، اگر چاہنا ہے مردیاں ویلے عزت پھر نبی دا نوکر نبی دا غلام عزیزان من میلاد نور نے شروع کر دیا، میلاد ساری رات میلاد پڑھی دا رہے، صبح جس ویلے ہوئی نماز پڑھی جی، بندے ایک دوسرے دے کان لگ پائے، اسا کہا ہن مولوی تک گیا، نورا بھی گیا، نمبردار دے آوے سی پولیس لے کے ہن کے بڑھ جڑے نماز پڑھے نا انہاں کو ایک بڑی بھڑی عادت ہوئی خود خود کرے کرنا ایک بندہ نماز پڑھے، مولوی صاحب نماز پیریے سے
وہ اتنے کھڑا سلام جلے پھیرے سی بیٹھو سلام ماشاءاللہ نماز تو سے پڑھائی پیر توڑا سدھا کہنا ہے میں کہا تو سا کتے آگئے اتھے میں کہا تیری نماز کو سلام تو کھڑ کے امام کو نہیں رہ گیا ہون ایک گال دا بڑی غلط کرنا لی کہنی لیکن کرے سا ضرور میں بندہ بالکل جیڑی آگئی میں حاکم اعلی پینڈے بھونے یہ ویڈیو ریکارڈ تھی بھی چلے میں اتھے ایک مولوی بھیجا انٹرویو واسطے حاکم اعلی پینڈے میں کہ وانج بھائی انٹرویو او شو دے نماز پڑھائی او گیا نا رکوع وچ گیا تے کپڑا پیچھے چھکڑا بھول گیا نماز تو بعد او 4 رکعت میں پڑھا چھوڑیا انہاں کہتے ٹھیک ہے ونجو فیصلہ کرے تو گڑے سے میں کہ سناؤ انہاں کہتے آواز ہی سونی علم ہی ٹھیک ہے پر اثر رکھیں دے نہیں سے میں کہ کیوں ویسے حضور اور جل نماز پڑھنے پیچھے کپڑا نہیں سکیا میں کہ تاری نماز کو سلام ہے جڑے امام کوئی اس میں گال کریں دے خطیب کوئی اس میں ممبر دے کوئی کریں دے کوئی نہیں کریں درد نشو میں کہا سا کہیں دے کھانے نہیں گال ہوا کرے سو جڑی موہ دے باہمیں کہیں کو کاوڑ لگی لگی جڑی گال غلط ہے وہ غلط ہے میرے نال کئی مولوی فیس بک دے لڑ دیں آئے روز میں مندے کٹا دیں ماما بہنی دیں مندے کٹا دیں گالاں کٹا دیں میں کٹو کوئی پرواہ نہیں اگر نبی سے دین دی خاطر پتھر کھا سکتے حسین سینے دے تیر کھا سکتے اسے گالاں کھا سکتے وہ وڈے ہیں اس وقت انہوں نے گلاں وڈیاں اسے چھوٹے ہیں گلاں چھوٹیاں سرکار پوچھنے گے 10 شبیر شاہ کی کیتا ہے ہاتھ جوڑ کے کہا اور کچھ نہیں تیرے دین دی خاطر گالاں کھا کے گناہگار ضرور ہے پر غدار نہیں بولو یار کدی کسی بندے دی بےزتی نہیں کی کدی کسی بندے دی انسلٹ نہیں کی اللہ دی مخلوق دی عزت اور ہر بندے نے یہ گل کی سرکار دی مخلوق دی عزت کی سرکار دی امت دی عزت کی کرو اللہ دی مخلوق دی عزت ہن گل نور آقا کی گل ہے انہاں کہ تساں ویندے پیو ساڈے نال کے بیٹھے اور لیا اور لیا سپیکر نور لیا سپیکر اے نمبردارا کان کھول کے سن لے میں نور پہ بولدا اے بیٹھے نبی دے عاشق بیٹھے نبی دے نوکر نبی دے غلام جنہاں میلاد منایا نبی دے جھنڈے چاہے نبی دے نعرہ لائے اگر انہاں نو کنڈا پھڑیا قسم مینوں مدینے والے دی بدلہ میں تیرے کول لے میں تینوں چھڈنا نہیں ہن والے لوگ موزی انہاں کول جاوی انہاں کہ جناب پولیس نو میلاد نہیں کران دیندی مہربانی کرو تانوں کسے آکھے اجازت لے کے کرو حالات خراب کی بم دھماکہ حالات خراب ہے تے انہاں کول جاؤ کوئی ایکٹر فلم سٹار آ رہی ہے کوئی مجرہ شجرہ کرانا ہے اچھا چلو مہمان خوشی سنا کہ تسی جو اللہ ٹھیک ہے میں پہ پولیس ری جھال لے چسکی جو پوئی نہیں چسکی میں کہ چسکی نال کھوتے دے مترون چ پی ہیں کھوتے دا نہیں ملدا تے میں تے بڑے میرا پی کمینیا شرم تے کو نہیں آندی نبی کہیں دل دا نہیں چھڈو کھلے شراب پینے اے موزیا شراب پیا شراب پین نال تیرے پیو دا دل دکھے تے بھاویں نہ دکھے تیری ماں دا دل دکھے تے بھاویں نہ دکھے کربلا وچ حسین دا دل دکھدا ہے شام دے اندر زینب دا دل دکھدا ہے کوفے وچ علی دا دل دکھدا ہے مدینے وچ ظالماں تے شرم نہیں ہے پتر دی شادی تو شراب پی تو آنے میں نبی دا عاشق تو یزید دا عاشق ہو سکتا ہے نبی دا نہیں نبی دا عاشق پتر دی شادی دے جناب شرابہ نہیں پی لیندہ پتر دی شادی دے لوگاں نو آب زمزم پی لیندہ نالے نبی دا ملاد نراز تے ہو گئے ہو سکتے ہلکے جائیں تو آڑے نال میں کوئی گال نہیں کی تھی ہر اس بندے نال گل ہے جڑا شراب پی جڑا سود خور ہے جڑا زانی ہے جڑا فاسق ہے فاجر ہے جڑا نبی دکھ دیندا ہے میری ہر اس بندے نال گل ہے گناہگار بن غدار نہ بن گناہگار بن غدار بول بولو غدار نہ بن اے اساں گناہگار ایک نماز پڑھی دو نہیں پڑھی اے گناہ ہے اے گناہ ہے پر ایک غداری نہیں ایک غداری ایک روزہ رکھے دو نہیں رکھے اے گناہ ہے غداری نہیں نبی علیہ السلام فرماتے اے کام نہیں کرنا کہ تو کرے ایک غداری
سرکار فرماون ماں دے ہاتھ چوم تے تو پکڑے ماں دا گربان اے غداری. نبی علیہ السلام فرماون پیو دی عزت کر تے تو کرے پیو دی توہین اے غداری. او بس پرٹی والے او بس کان لال ہو گئے. جلالی علی تقریر حالی دئی میں تھوڑی سی سنائی ہے, ناراض ہو گئے ہو. اللہ سلامت رکھے انشاءاللہ. بس درا یہ اٹھ اٹھ کے سبحان اللہ دا پہ انشاءاللہ اللہ کرے تیرے پتر اٹھ اٹھ کے تیری عزت کرن, تیرا استقبال کریں. یہ نہیں ہو سکتا تو نبی دی ذات تے کھڑے ہو کے سلام پڑھے تیرا پتر تیرے واسطے کھڑا نہ ہو. اے نہیں ہو سکتا, بالکل نہیں ہو سکتا. میں ایک پوری تقریر جی کو گل ہے اہل بیت اطہار دے غلاموں مولا علی دے جتنے نعرے لاؤ لاؤ کوئی منع نہیں. اور جتھے جتھے کوئی تانوں روکے. اچھا ایک گل میں ہور بھی کرے سا, جس ویلے علی پاک دا ذکر زیادہ ہوے نا اوتھے ہی نقیب بیٹھا ہوندا یا خطیب بیٹھا ہوندا فوری طور تے یاد آندا ہے نہیں نہیں ہن جلدی جلدی حضرت ابوبکر صدیق دا ذکر کرو نہیں تے جناب سنیت خطرے وچ پے جائے. ایویں جلدی جلدی علی پاک دے نام اے مرے موزیا حیا ہاتھ نہ علی دا ذکر کرنا عبادت ہے. علی پاک دا ذکر کرنا عبادت ہے. آقا علیہ السلام نے حکم فرمایا علی نال محبت کرو, علی نال پیار کرو, کیونکہ علی دا نور میرا نور ہے. ہر کہیں دا شجرہ جدا جدا ہے, علی دا شجرہ نبی دے شجرہ ایک ہے. بس اہل سنت اس چیز دا نا ہے کہ جے دل وچ علی جے دی لباں تے علی مولا دا ذکر ہوے دل وچ صدیق دی تعظیم. اہل سنت اس چیز, اہل سنت گالم گلوچ تو پاکیزگی دا نا ہے. اسا کسے صحابی دی توہین دا سوچ سکدے؟ بولو بولو. اپنے پیو ماں دی توہین دا سوچ سکدے؟ کسے اللہ والے دی توہین دا سوچ سکدے؟ اسا اہل سنت وہی ہوندا جڑا بے ادب نہ ہوے, ادب والا ہوے. ہن گل مک گئی, میلاد مک گیا, مولانا صاحب چلے گئے, سال گزر گیا. فرماندن میں بیٹھا تے یاد پیا کراں بھئی او کی بنیا او نورے دا تے او کی بنیا. فرماندن میں بیٹھا تے ایک بزرگ سامنے پیا ہوندا ہے, سر دے امامہ, چٹی داڑھی, نورانی چہرہ, ہاتھ وچ سوٹا. بس این سامنے آئے تھک پہ کمریا اجازت ستا پہ. اچھا مول صاحب بیٹھے, بزرگ جس ویلے آئے نہیں آپ جلدی جلدی مولانا ضیاء اللہ قادری صاحب اٹھے اٹھ او مولوی صاحب دے گوڑے نو ہاتھ لاوے تے اے مولوی صاحب دے گوڑے اے جی میں آپ بابا آ جاوے اسا اپنے پیو نو مل دے نہیں. اٹھ اٹھ کیڑی کلاس پڑھتے ہیں؟ چوتھی کیا نام ہے؟ پرویز مشرف. تو تو جرنل ہے یار, تیرا ابا بیٹھے ہیں. اچھا اپنے ابے نو ملدا کیویں ہے؟ کدی سلام سلام کدی کیویں دوروں کیویں دس مینوں دکھایا, دس جلدی کر ٹائم گیا. سلام کیویں کریندے اپنے پیو نو؟ ایویں کڈھا کیتا ہی. اچھا چلو آدھے میں جیا من پتر میرا بچہ اپنے بابے نو نہیں ملی. اوے تو رہا تیرا ڈاڈا ہے ہیں تیرا ڈاڈا جی تیرا پیو تیرے ڈاڈے نو کیویں ملدا ہے؟ ہن مسئلہ حل, میں مسئلہ حل کرا ادو آپ پتر اے ہن ترکڑے ہو کے میری گل سنیا. ہاں تیرا پیو تیرے دادے نو ملدا ہے, سلام دعا کردا ہے کدی کدی روز کرے نہیں آدھے روز نہیں کرے. بچہ سچا ہے جھوٹا نہیں. پتر تو اپنے تیرا کی نام ہے؟ نواز شریف نہیں, ذیشان حیدر. ماشاءاللہ اے تے ذیشان حیدر ہے ماشاءاللہ. پتر تیرا ابا بیٹھے اے دا ابا کون ہے جی؟ بسم اللہ اللہ سلامت رکھے. تو ناراض تو نہ ہو اے تانوں کیویں ملدا ہے؟ اس تواڈے زندگی کدی ہاتھ چومے بیٹھ ہن تساں ناراض نہ ہویا میرے گل تساں بھی نہ کوئی بھی نہ. میں ایک منٹ میرے وال ویکھو سارے ایک منٹ واسطے, اے مذاق والی گل نہیں ہے. میں میرے دادا ابو 2006 وچ سال فرما گئے. کدوں 2006
میں اپنے چھوٹا جیسا میں اپنے والد نو اپنے چاچے نو ویکھیا میرا چاچا تے میرا بابا جس ویلے میرے دادے نو ملدے ہن وہ گوڈی ہاتھ رکھ کے انہاں دے ہاتھاں نو چوم کے اکھیاں تے لیندے ٹھیک چھوٹے لا میں اپنے پیو نو ویکھیا او اپنے پیو نو انج ملدا سی اساں چھوٹے لا سانو سبق مل گیا اپنے پیو نو نہیں سمجھے گل تھوڑی سمجھ جی نہیں آئی اے اپنے گھر وچ ماحول بناؤ پیو پتر دا متھا چومدا ہے پتر دا بھی حق بندا ہے پیو دا حق چومدا کہ نہیں بندا خدا دی قسم ہے تساں اپنے پیو دے ہاتھ چوم کے کدی ویکھو پھر ویکھیا دعائیں کیویں ملدی لوگ آتے ہیں صحیح پتہ نہیں ساڈے پیو ماں دی دعا کیوں نہیں لگدی میں کہا دعا او لگدی ہے جڑی ایتھوں جڑا اینو چیر کے نکلے خدمت اتنی کر انہاں دی سیوا اتنی کر انہاں دی جناب خدمت اتنی کر کے دلوں تینوں دعا دیویں زبان نال آکھن دی لوڑ ہی نہ پوے کیونکہ او آپ اے دے وچ بسدا ہے میرا بچہ کیڑی کلاس پڑھدا ہے اللہ تیرے اکھیں نوں شفا دے چوتھی اے اچار کھا نعرے لگے او پہلا شکار آ گیا اے نقیب صاحب کدھر گیا نقیب چلا گیا آپ ستا ہو سی انہوں آگے نو دوائی تو دیتی جا بیچارے دی آواز بہ گئی ہے بچے دی آدھے اچھا بولو بیچارے دی نعرے مار مار کو دی آواز بہ گئی میرا پتر اپنے پیو نو جدوں بھی ملنا ہے ایک چیز دا خیال رکھنا ہے تو بھی ہو گیا جس ویلے تیرا پیو آوے تو بیٹھا ہوئے فوری طور دے کھڑے ہو بابا جس ویلے کمرے جاوے تو سینج بیٹھے ہو بابا بھاویں 20 بار کمرے جاوے تساں بھاویں قرآن پڑھ دے بیٹھے ہو تواڈے تے فرض ہے قرآن بند کر دیو پیو دی عزت بند کرو او پتر اپنے بابے واسطے کی کرنا پیو نو جس ویلے پتر خرچی نہ کھانا ادھر میرے ول پڑھ تو اسی ترقی کرنا چاہنا تیرے کول گڈیاں ہون چاہنا پیسے ہو من راج کے چاہنا ہے دس ہوئے میں تو نسخہ دس کے جا رہے ہیں مٹی نو ہاتھ پاؤ گے سونا نہ بن جائے میں نو سید نہ کیا مٹی نو ہاتھ پاؤ سونا نہ بن جائے میں نو سید نہ کیا دو کام تساں کرو ماں نو جدو ملو پیرا دے ہاتھ رکھ کے ملو پیو نو جدو ملو یا پیرا دے یا گوڑے دے ہاتھ رکھ کے ملو ماں دے بھی ہاتھ چومو پیو دے بھی ہاتھ چومو صبح اٹھو تے پیو دی زیارت کرو اپنی ماں دی زیارت کرو رات نو سون لگے پیو ماں دے پیر دبا کے بھاویں لاکھ بار آکھن جے پترا تو تھکیا ہو سے کہ نہیں انہاں دے پیراں نو ہاتھ لا کے سو خدا دی قسم جیڑا کام کرسیں اگر تینوں گھاٹا آ جائے مینوں پھڑ لئی میں انہاں بیچارے دا کوئی قصور نہیں یہ اپنے پیو نو وے دے کہ پیو نو انج ملی دے اے انج تانوں ملدا ہے انہاں بیچارے دا کوئی قصور نہیں انہاں اول تے انہاں دے استاداں نو چاہیے سکول والے نو سکھانا تے سکول والے ہن ایتھے قرآن پڑھن والا بیٹھا ہوئے نا قرآن پڑھن والا حافظ بیٹھا ہے کوئی منڈا نہیں تو بڑا سارا چھوٹا بچہ جڑا درس پڑھدا ہوے سکول نہ پڑھدا بیٹھا کوئی اور تو کھڑا صوفی تو قرآن پڑھدا ہے سکول پڑھدا ہے سکول ہی پڑھدا ہے پھر تو بیٹھ جا صرف قرآن پڑھنا میں ایک جگہ دے تقریر واسطے گیا جتھوں میں گل کی ادھر سنو بس میں تقریر ختم کی کھڑا صرف غلط جملہ تو نہیں کہہ رہا بابا جی میں ایک جگہ دے تقریر تے گیا میں دو بچے کھڑے کیتے انہاں کول پوچھیا انہاں کہا جی اسی انج ملدے اسی کدی کدی ہاتھ نہیں تے دور بابا ٹاٹا ہائے تے بائے ہائے تے بائے جس ویلے گئے آئے تے ہائے تے گئے تے بائے بس اے ماں نو تے پیو نو ایو سلام ہے ہائے ہن تے امی نو اما جان نہیں آتے امی نو آکھنا موم پنڈا دے بچے ممی کی ممی تانوں پتہ ہے ممی کینو آدن جے دے وچ جان نہ ہوے مردہ لاش جڑی پیچھے بنی ہوندی ہے نا لاش اونوں آدن ممی انگریزی فلماں تسی نہیں ویکھدے فلماں دا نام آیا سانو کیڑا پتہ ہے اساں تو زندگی نہیں ویکھی 3 گھنٹے دی فلم اسی ویکھی مجال گردن انج ہوے تے محفل جا کے بس
فلم وچ نہ ماں نو اباسی اسی نہ پیو نو نہ پتر نو نہ دھی ساتھ ہے پوری فیملی ٹبر بس ایک سفر پہ کروں سب ناراض تو نہیں ہو گئے بس ایک سفر پہ کروں قوالی لگی ہوئے علی دم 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 اچھا اے ہن دی گل ہے صرف کدی رات میں گیا دو راتاں دی گل ہے صرف دو رات علی دم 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 لگی ایک بندہ اٹھیا تھیں داڑھی ہے بند کر آئے کی لایا بند کر اس بیچارے بچے کی قسم علی گل ہے اس جڑی عورتاں دے نہ کپڑے نہ مرداں دے کپڑے ایتھے ایتھے انہاں بیبیاں کپڑے پائے اے جگہ بھی ننگی اے جگہ بھی ننگی مرد صرف ایتھے تک پائے او دے نال دو چار عورتاں سن تے جناب ایک گانا گزر گیا دو گانے گزر گئے ترے گانے گزرے چوتھا جلے گانا گزریا نہ تے میں اٹھیا مولوی صاحب دے میں مونڈے ہاتھ رکھے میں کہ ہن راضی ہن تیری غیرت نہیں جاگی اوتھے تینوں کفر نظر آندا پے ہن کتے مر گئے تیری غیرت ساری زندگی کدی مسلمان بن کے سوچو ہمیشہ وہابی دیوبندی شیعہ بن کے نہ سوچو کدی مسلمان بن کے بھی سوچا کرو میری اے تواڈے واسطے اپیل ہے اللہ واسطے ناراض ہو جاؤ تواڈی مرضی میری پورے علاقے وچ کوئی تقریر نہ کراؤ مینوں نہ بلاؤ مینوں کوئی پرواہ مینوں پیسے دی لوڑ نہیں مینوں مصطفیٰ دی امت دی اللہ واسطے پترو جدوں بھی اپنے ابے نوں ملنا ہے کیویں ملنا ہن بول گوڑے ہاتھ رکھتے چمنا ہاتھ چومنا ہاتھ تو ہاتھ چوم سے او تیرا مت ٹھیک ہے چل سے تو اللہ سلام میرے بچوں سارے بابا جس ویلے آوے کی کرنا او بولو بولو سنیو بولو بس ہے تقریر ختم میری تقریر تسا نہیں سن سکتے 2.5-3 گھنٹے دی تقریر ہوندی ہے میں جناب للو پللو میری تقریر نہیں ہوندی اللہ تعالی سلامت رکھے او دے گوڈے نو ہاتھ لا دے آخر کارو بہ گئے مولانا ضیاء اللہ صاحب حضور کیا حال ہے ٹھیک ٹھاک ہے وہ کہ جی ٹھیک حضور کتھوں آئے وہ کہ جی تواڈا نام کی ہے تواڈے کولوں پوچھدا پیا تواڈا اسم گرامی واٹ از یور نیم آپ مجھے نہیں جانتے میں تانوں پہلی دفعہ دیکھا واقعی وہ کہ جی میں نورا ہائے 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 سنیو میں نورا وہاڑی تو تے کالا بلا میں مرے تیرے منہ تے داڑھی کوئی نہ آئی اے کیویں بنیا انہاں کہ بس جیڑا ایک رات میلاد وچ جا گیا ہائے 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 ہن تے میلاد دے پابندیاں پہ لگ دینا تے میرے حالات خراب ہیں میں اس سال میلاد نہیں مناندا او لاکھ تھیویں جے سال حالات خراب ہوون اگے پیچھے منا تے بھاویں نہ منا پر جدوں حالات خراب ہیں اس سال تے ضرور منا اس سال تے ضرور دیکھ پکا نبی دی بارگاہ میں سلام دے اگر انہاں دے چھولے پج سکدے تے تیری چاول نہیں پج سکدے گل مکی عزیزان محترم نورا انہاں کہا گل سنو مولانا صاحب جس پر تانوں میں ٹرین دے بٹھا کے واپس گیا نا تے جا کے ستا حالی میری اکھ لگی سی تے جناب زہرا دا بابا حسین دا نانا علی دا ویر صحابہ دا پیر نبیاں دا سلطان میرے کریم آقا مدینے دے والی تشریف لے کے آئے سرکار نے اوندے اٹھایا نور محمد سرکار فرمایا نور محمد میں یکدم اٹھیا ہاتھ بننے میں کہ سونیا میں تے نورا باں میں تے گناہگاراں پاپیاں میں تے آسیاں میں یا رسول اللہ میں نماز نہیں پڑھی میں روزہ نہیں رکھیا میں قرآن کدی نہیں پڑھیا میں کدی کوئی چنگا کام نہیں کیتا یا رسول اللہ میں نور محمد نہیں ہو سکتا نور محمد مہاروی ہو رہے آقا میں نور محمد نہیں میں نورا آقا علیہ السلام نے فرمایا او پترا جیڑا ایک رات جاگے میں مصطفیٰ دے دشمنہ دی آنکھ وچ آنکھ پا کے تو گل کی دیئے بس غیرت مصطفیٰ دے صدقے عزت مصطفیٰ دے پہرے داری دے صدقے میں بھی راضی ہوں میرا خدا بھی راضی ہے صدر نور نور محمد نبوت دو میں ہاتھ جاگے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت جیسا بڑی ماں دا دودھ پیتا ہے سینے دور لاگے تاجدار ختم نبوت تاج دیڑے اپنے گھر ستے پہنے انہوں پتہ لگ جائے اسا میلاد کوئی نہیں گئے نبی دے عاشق آئے بیٹھن نبی دے نوکر آئے بیٹھن نبی دے غلام آئے بیٹھن جنہوں اپنے تن من دھن تو پیارا کل بھی نبی ہے آج بھی نبی ہے قیامت تک نبی ہو سی تاجدار ختم نبوت سینے دور لا کے تاجدار ختم نبوت
قادیانی کل بھی کافر سن، قادیانی اج بھی کافر نے، اور بھاویں نواں پاکستان ہوئے تو بھاویں پرانا پاکستان ہوئے، قادیانی کافر نے کا تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ لبیک یا رسول، بس راضی رہا ہے، اٹھیو۔ اے ہن میرا ڈرائیور پہ ستا، اے خوش تھے بیٹھے، چلو آج میری واری لگ گئی، اے آخری گولی ہے۔ پیر کو تو چلو پیسے نہیں دیتے، پیر کو لوڑ نہیں، مدینہ لا پہ لے رہے سی، اے خلیفہ انہاں کو ناڑی تو ہے، او پیر وینا پیا نا سائیکل دیتے، مرید سائیکل چلائی وینا دے پیچھے مرید بیٹھا، پیر چنگا بلا موٹا، تو سفر آئی ڈھیر سارا لمبا، مرید جھٹ چلایا تو زبان باہر نکل آئی، وہاں کہ مرشد ایک منٹ لو ہے، مرشد وہاں کہ جی پتر، وہاں کہ اگوا ہو، کیوں وہاں کانٹتی دی بھائی، او نہ ہوئے تو سائنہ کو پیسے نہ دے ہوئے، میں کو اگر مرشد آپ چلاؤ، فجر کو میرا جناب اللہ نموز نے نکلا، اے تو کو نات سن میں دے، تو سائیں میں جیب ہاتھ چپاؤ، کئی شہ نہیں وے خالی کو ہاتھ میں خوش تھی ونجے تھا کہ